الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق نال محبت نال اچھی آواز نال پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. جنوں جنوں درود شریف آندا ہے اور رب زبان بھی عطا فرمائیے ذرا اچھی آواز نال پڑھیا جے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا سیدی یا حبیب اللہ. پڑھو درود و سلام صلاۃ و سلام پڑھیا جائے صلاۃ و سلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و صحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں. نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں. لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرنے تو بعد عاجزانہ دعا ہے حق اعلی جل شانہ دین حق نو سمجھنے اس تے چلنے بیان کرنے اور اس دے تے ہی شہادت والی موت عطا فرماوے. سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی پکی اور سچی غلامی عطا فرماوے. تھانہ مترو آج دی یہ بابرکت محفل بستی
رتھاں والی آج دی بابرکت محفل برادر مکرمی جناب بھائی محمد ثقلین صاحب اور انہاں دے باقی اہل خانہ معاونین اللہ رب العالمین نام ہی جاندہ ہے تے نیتاں بھی جاندہ ہے، اپنی بارگاہ اقدس دے اندروں اجر عظیم عطا فرماوے۔ اللہ جل مجدہ الکریم حضرت علامہ مولانا برادر مکرم جناب قاری شبیر معاویہ صاحب چشتی دامت برکاتہم العالیہ، سادات اکرام اور سنی ہوئی اور مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب بہت ہی پیارے انداز دے نال عقیدہ اہل سنت و جماعت دے متعلق اصلاح فرما رہے سن اشعار دی صورت دے اندر میں جناب دی خدمت دے اندر جس عنوان دے اتے گفتگو کرنی ہے دوستاں حکم فرمایا سی کہ عظمت قرآن دے متعلق میں جناب دی خدمت آج چیوں کہ 17 ذوالحج شریف ہے، رات 18 دی 18 ذوالحج نو شہادت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار ہے، تا کر کے جناب دی خدمت دے اندر چند گلاں پورا ذکر تے میں کر ہی نہیں نہ سکدا، چند گلاں شان سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دیاں، یعنی تذکرہ عثمان اور فکر قرآن، آپ دا ذکر بھی آ جائے گا، نال دوستان دی فرمائش عظمت قرآن دے متعلق بھی 4 گلاں ہو جان گیاں۔ ان بند کیتا چنگا نہیں جی، بند کر دیا کی خیال ہے؟ پکھا زیادہ پریشان کوئی نہیں، بند چ کرو یار، انہیں نہیں بولن دینا، ٹھنڈی ہوا ہے، اچھی بولو سبحان اللہ۔ چلاونا ہی ہے تو پھر پرا منہ چ کرو تو چلو اچھی بولیا جی ایک بار سبحان اللہ۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دی شہادت مبارک اپنے وچوں علماء کرام نو چھوڑ کے اپنے وچوں چند بندے ہی ہون گے جنہاں نو یہ خبر ہونی ہے کہ سویرے سیدنا عثمان غنی پاک دا عرس مبارک ہے۔ جنہاں کو بولیا نہیں جاندہ انہوں نے میں تکلیف نہیں دیندہ، تسی سر ہلائی رکھو بات اینج کر کے، میں تو انہوں مجبور نہیں کرانگا بھی تسی لازمی بولو، لیکن انہی مہربانی کر دے رہا جے بھی تھوڑا جا سر ہلاؤں دے رہا جے تاکہ میں نو پتہ لگ دا رہے بھی زندہ بیٹھے نا، اینج ہلاؤ سر ایک ورہ سبحان اللہ، اللہ تعالی سلامت رکھے۔ سجنوں و میاں میں آکھیا ایتھے رکھتے منہ پراں چکر یار ایتھے او پھر ہوا تے پھر ایتھے آسی میرے والا ایتھے رکھ چاہیے باندھ ران دے کیڑی لوڑ ہے تو موسم ٹھنڈا ہے، اونچی آواز نہ بولو سارے جنے سبحان اللہ۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دی شہادت مبارک 18 ذوالحج شریف دی کل آپ دا عرس مبارک ہے، اے ساڈے بزرگاں ساڈے مرشد کریم حضور قبلہ خواجہ محمد شفیع اجپال دامت برکاتہم القدسیہ آپ سرکار نے آ کے عقیدہ اہل سنت و جماعت نو اجاگر فرمایا ہے کہ دسیا ہے بھی میاں جے باقی اولیاء دا عرس مناونا ہے
باقیاں دا ذکر کرنا ہے تے حضرت سیدنا عثمان غنی تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دے ایام شہادت نو بھی یاد رکھیا کر، انہاں دے بھی عرس منایا کر تاکہ لوکاں نو پتہ لگ جائے کہ سنی وانڈ کرن والے نہیں ہوندے، سنی سارے صحابہ نو بھی مندے نے، حضور دے گھر والے نو بھی مندے تے نبی دے در والے نو بھی منن والے ہوندے نے۔ ایمانداری نال دسو، اینا مجمع بیٹھا ہے، اپنے وچوں کسے نو چیتے ہے سی بھی سویرے آپ دا عرس شریف آ کیوں بیلیا جڑا گوڈے پھڑ کے بیٹھا پچھلا بیلی سجڑ آ سجڑا پاپ والیا تیرے کو پوچھدا پہ تین چیتا سی؟ اچھا میں تو نہیں لگتا، میں تو لگتا 12 کھلاڑی تین کرکٹ دے چیتے نے بھی کنے ہوندے نے۔ جلیا اے ساڈے فقیر ساڈے بزرگ نے جنہاں آ دسیا ہے، ساڈے سراں دے تاج نے جنہاں آ دسیا بھی میاں جنہ جسے دا درجہ ہے، جنی رب نے شان مقام عطا فرمایا انہوں اتھے رکھو تے اوویں انہوں یاد کرو جویں رب رسول دا حکم ہے۔ ہاں جی، یہ عقیدہ اہل سنت و جماعت ہے کہ جویں اسی باقیاں نو یاد کرنے ہاں ایویں نبی دے یاراں نال بھی پیار کرنے ہاں۔ آپا سارے بیٹھے ہاں، حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار دی شہادت دا دن کسی نے بھی نہیں بھولیا، ساڈے نکے نکے بال بھی جاندے نے 10 محرم الحرام شریف نو آپ شہید ہوئے نے۔ آپ دی شہادت دی نظر نیاز، آپ دے ختم شریف، آپ دے عرس، آپ دے تذکرے، آپ دا ذکر 10 محرم کی پورا مہینہ محرم شریف دے اندر پنڈ دے اندر محفلاں ہوندیاں نے، علاقے چ جلسے ہوندے نے، بچہ بچہ جاندا ہے کہ محرم شریف دی 10ویں نو حضرت امام علی مقام شہید ہونے تے میں پوچھنا حضور دے یاراں نے ساڈا کی نقصان کیتا ہے، حضور دے غلاماں دا کی قصور ہے، کی آپ دے حضور دے یاراں دا جرم ہے جنہاں نو چیتے نہیں کیتا جاندا، ختم نہیں دیوایا جاندا، یاد نہیں کیتا جاندا حضور دے صحابہ نو جنہاں مال جان ملک وطن سب کچھ جان تک نبی دی عزت تو قربان کر چھڈی ہوئے۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال۔ دوسرا سنو گے تو انہوں پتہ لگے گا بھی یار یہ تو تذکرہ کیتا جانا کہ امام علی مقام نو پیاسا شہید کر دیتا گیا، پانی کوئی نہیں سی، حضرت امام علی مقام سرکار نو ظلمن شہید کر دیتا گیا۔ امام علی مقام اسا منکر نہیں ہے ذکر حسین پاک دے، اسا منکر نہیں ہے، اسا نے کرو ذکر امام علی پاک، کرو آپ دا ذکر، لیکن خدا دا نام نے اوے اپنے بالا نو کچھ تے تربیت دیو، کچھ تے اپنا عقیدہ ظاہر کرو بھی حضور دے یاراں دا کی قصور ہے، حضور دے یاراں دا دن کیوں نہیں منایا جاندا، کیوں نہیں منایا جاتا؟ یوم سیدنا عثمان غنی، شہادت عثمان غنی، ذکر عثمان غنی کیوں نہیں منایا جاتا؟ کی آخر قصور کی ہے؟ جنہ 40 دن پیاسا رہ کے تے پھر بھی مدینے چ قتل و غارت نہیں ہون دیتی، 3 دن تک بے گورو کفن، 3 دن تک آپ دی لاش پئی رہی، 3 دن تک۔ جڑے شر پسند سن، شریر نام مراد بدتمیز، انہاں لاش نہیں سی چکن دیتی۔ شاہ علی پاک تے باقی صحابہ بھی سوچیا بھی ایتھے قتل و غارت ہو سی، خون دیاں ندیاں وگن گیاں تے حضور دا شہر مدینہ ہے، 3 دن تک لاش پئی رہی، 40 دن تک حضرت سیدنا عثمان غنی پیاسے اپنے گھر چ قید رہ گئے۔ اللہ اکبر و کبیرہ، کدے چیتا ہے، کدے کسے ذکر کیتا ہے؟ مولویاں کدے اٹھ کے سویرے نال 18 ذوالحج نو چندہ شروع کیتا ہوئے بھی میاں چندہ دیو اج عرس مناونا ہے مسجد دے اندر حضرت سیدنا عثمان غنی دا، بال بال دے ذہن چ آ جاوے تاکہ لوکاں نو پتہ لگ جاوے بھی میاں سیدنا عثمان غنی پاک دی شہادت تے انج ہوئی تے انج کر دیتا کہ آپ نو شہید نہ نہیں لیندے اترے نام مراد۔ اے جے آ جو کالی ہوا چلی ہے نا مراد کنوں لگدی گئی ہے تے جھنڈے کالے ہوندے گئے نے، لعنت پیندی گئی ہے۔ ساڈا عقیدہ اے نہیں، او سونے محبوب دی زلف امبرین دا صدقہ اساں عقیدہ اے رکھنے ہاں کہ حضور سرکار دے گھر والیاں دی بھی محبت ہونی چاہیے تے حضور دے در والیاں نال بھی محبت ہونی چاہیے۔
زندگی جے کوئی نہیں ایویں کملیاں وانگو زندگی نہ گزار پیڑیا کہڑے پاسے ٹر پیا آ سن حضرت سیدنا عثمان غنی کون نے تھوڑی جی گل آپ دی کرنا پھر آپ دے بے ادب تے آپ دے گستاخاں دا انجام بھی سناواں گا تھوڑا جا اے کتاب پوری میرے سامنے پئی آپ دے ذکر خیر دی جمعۃ المبارک میں آپ دے ذکر دے اندر ہی درویشاں نو سنایا سی تا کر کے میں ارادہ کیتا میں حالانکہ پہلا پیچھے تھے بیان کر گیا عظمت قرآن جڑا سن کے تے بیلیاں وقت لیا ہے شکلین صاحب میں نے فرمایا بھی تساں وہی موضوع بیان کرنا ہے جڑا پیچھے بیان کر گئے جے لیکن میں سوچیا بھی یار سجنوں کو دوروں نیڑوں کو نویں پرانے آ بیٹھے نے تے چلو سیدنا عثمان غنی جڑا جامع قرآن نے جنہاں قرآن پاک نو جمع کیتا ہے عظمت قرآن بھی ہوئے تے نال قرآن نو اکٹھا کرن والے دا بھی ذکر ہوئے تاکہ آپ سرکار دی شہادت دا ذکر دا آپ دی عظمت دا لوکاں نو پتہ لگ جائے ٹھیک ہے خیال گل شروع کریے آ جڑے مننے دے اولے بیٹھے نے آ مننے دے اولے اے جے تساں نہ ناراض ہو تے تھوڑا زیارت نہیں کرا دیندے مینوں زیارت ہوندی رہے تہاڈی چلو برکت لبدی رہے ادھر آ ونجو ایتھے آجا سونیا تساں اگے آجا پترا تھوڑے اگے آؤ ایتھے ٹی وی تے لگیا ہوئے تے مرو سارے تو اگلی کرسی تے بہندے جے مولوی لگیا ہوئے تے کوشش کردے نے بھی اولے بھئیے اگے آؤ پترا اگے آؤ شاباش ایتھے آ جاؤ اللہ تعالی سلامت رکھے تہاڈیاں زیارتاں کرن پتہ نہیں کیڑا مومن بندہ ہوندا ہے ہاں جی اٹھ فریدا ستیا تے میلہ ویکھن جا ماتا مل جائی کو بخشیا تمہیں بخشیا جا بابا فرید آندا ہے کہ تم رب دی مخلوق نو مل پتہ نہیں ہو سکدا ہے کوئی وچ خضر علیہ السلام ہی بیٹھے ہون ہیں رب دے پیاریاں دی گل پیا کرنا انہاں دی محفلاں چ خضر علیہ السلام آ کے بیٹھ جاندے سن اللہ اکبر و کبیرہ ذرا اونچی بولو آپ اللہ دا قرآن پڑھیے وقت کافی ہو گیا ہے درویش سونیا رب وحدہ لا شریک جل مجد الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایویں کم نہیں چلنا دیر ہوئی ہے تے میری وجہ نال نہیں تہاڈی وجہ نال موسم خراب سی اس وجہ نال میں کافی دیر دا کے ستا ایتھے اگر دیر میری وجہ نال ہوندی تے پھر بھی نہ بول دے تے کوئی گل نہیں سی ادھر ویکھو سونیا محض دیر تیری وجہ نال ہوئی ہے ذرا اونچی بولی ایک بار سبحان اللہ اچھا میرے نال تسی کر لو گل میرے نال مک لو جتھے میں سنانی ہے 1.5 گھنٹہ اتھے میں گھنٹے چ مکا دیتا جتھے تسا سننی ہے گھنٹہ اتھے ادھا گھنٹہ سن لو پر سن لو جی میں سنی دی تقریر کی خیال ہے جی تسا ایویں سننی ہے تو مڑ 3 گھنٹے باویں تو لنگر ٹھنڈا ہوئے تو باویں اونجی مک جائے اے اگاں تہاڈی مرضی یا اگر تساں سنو جی میں سنن دا حق ہے یعنی کی مطلب ہے بول دے رہو اونچی آواز نال تے انج بیٹھے رہو جی میں جناب پورے چس نال بندہ بیٹھا ہوندا ہے جاگ کے تے پھر انشاءاللہ جی لمحہ بیان کردا نہیں وقت بڑا ہو گیا 1:45 ہون والا ہے تے اس وقت تک وڈا خطیب قوم نو جگا سکدا ہے سمجھ نہیں لگی میرے ورگا ادھر جوان خون ہوئے تے پھر او تے سبحان اللہ چساں تے آپے ہی آ جاندیاں نے پھر آکھن دی لوڑ ہی کوئی نہیں ہوندی بھی جاگو اے بولو اے پھر انج کرو جلے سائیں سٹ مار دے نے آپ ہی قوم جاگ پیندی تے میرے رنگا بڈھا بندہ او مڑ کوشش کردا ہے آدھے ہیلے سازی نال جگا کے قوم نو سنا دے نہ علم ہے نہ وہ جذبے نے نہ وہ طاقت جرت ہے نہ وہ ہمت ہے نہ وہ جذبات نے نہ وہ انداز نے ایویں تانوں میں کوئی میٹھی ٹھنڈی لا کے تے کوشش کرنی ہے کہ گل تواڈے سینے چ اتر جائے تے آپاں ایویں کریے بھی جٹ جڑا بہنا ہے ایک دوجے نال بنا کے بئیے تے آپاں چھیتی گل مکا لیں گے ذرا اونچی بولیا جی سبحان اللہ سبحان اللہ اس طرح رب سونا اس ہاتھ نو بیماری نہ لاوے جڑا ہاتھ رب دے نام تے بلند ہوے سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا یا ایھا
الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ تو ڈردے رہیا جے، رب دا خوف کریا جے، رب تو ڈریا جے، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اللہ تعالی دے سچے بندیاں نال لگ جایا جے، رب دے سچیاں نال لگ جایا جے۔ ادھر ویکھ وے سجنا، رب کریم فرماوندا ایمان والیا میتھوں ڈردا رہی، میرا خوف رکھی، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اور میرے سچیاں دے نال لگ جاویں، یعنی کوڑیاں دا بیلی نہ بنی، جھوٹیاں دا یار نہ بنی، اوے دو نمبراں دا بیلی نہ بنی۔ کوڑا آپ بھی مردا ہے، نال سجنا نو بھی مروا دیندا ہے۔ اوے جڑا سچا ہے وہ آپ بھی بچ جاندا ہے، نال سجنا نو بھی بچا لیندا ہے۔ میرے خواجہ محمد شفیع لجپال وانگو حضرت فضل احمد چشتی سرکار وانگو اے آپ بھی بچ گئے نے، نال اپنے خلیفیاں درویشاں مریداں شاگرداں بھی بچا لیا ہے۔ اس دنیا دی تباہی تو، دنیا دے ظلم تو، دنیا دی بے غیرتی تو، دنیا دے اس ظلم تو بچا لیا ہے، آپ بھی بچ گئے نے۔ اوے چلیا او لوگ نے جنہاں جیلاں کٹنیاں گوارا کیتیاں نے، جنہاں چکیاں پیڑیاں گوارا کیتیاں نے، جنہاں جناب کوٹھیاں لگنا گوارا کیتا ہے، لیکن نہ اپنی عزت رولی ہے، نہ نبی دی امت دی عزت رولتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی امت دی عزت دا بھی پہرا دتا ہے، اپنیاں جمدیاں عزتاں ہی ٹوپی والے برقے کرا کے رکھے نے، تے کیوں نہ پھر آکھیے رب سونا اے ہوئی اشارہ فرما رہا ہے، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول نعرہ تحقیق، نعرہ غوثیہ، پیر و مرشد حضور خواجہ محمد شفیع چشتی لجپال زندہ حضرت علامہ باد، مولانا مفتی فضل احمد چشتی صاحب، زندہ باد۔ توجہ نال بولو اچھی آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ ہوئی لوگ نے جنہاں لوکاں دا عقیدہ ایمان حیات غیرت بچائیے، ایمان بچایا ہے، شرم بچائیے، قائم اسی طرح انہاں دی غیرت رکھیا ہے۔ وجہ کی سی جان دے سن، جویں نبی دے یاراں نے پہرے دتے نے جی ایویں اسی پہرا دیواں گے۔ اج انہاں دے ذکر ہو رہے نے تے کل انہاں فقیراں دے ذکر بھی ہونے نے، منبراں دے انتے کتاباں دے اندر۔ اے او لوگ نے جنہاں جیلاں کٹیاں، جنہاں زمانے دیاں دشمنیاں لئیاں، اج اپنے آپ نو امیر المجاہدین کہن والے، اج اپنے آپ نو دین دا ٹھیکیدار کہن والے، اج اپنے آپ نو سنی حنفی بریلوی کہن والے، اللہ دی قسم کر کے آنا ووٹاں تے رناں نو کھلار کے چوکاں بازاراں ٹنگا کے آندے نے اساں اسلام لے آونا ہے، اساں قرآن لے آونا ہے، اساں تخت دے اوتے رسول اللہ دا دین لے آونا ہے۔ حق جوڑاں گا
تو آپ سیاਣਾ ہے تو آپ جاننا ہے عقل والے تینوں دسن دی لوڑ نہیں میں تیرے قدماں تے ہاتھ رکھ کے رسول دی شریعت دا مسئلہ پوچھنا وا دسنا یارا جڑی بی بی اللہ دا قرآن گھر وچ پڑھے جڑی بی بی اللہ دا قرآن گھر وچ تلاوت کرے تے ایدی آواز گھروں باہر جاوے اس دی تلاوت دی آواز گھروں باہر جاوے تے اس دے وچوں نیکی نہیں لبدی ثواب نہیں لبدا اپنے گھر وچ پڑھے اللہ دا قرآن تلاوت کرے بی بی نہیں دی آواز باہر جاوے غیر دے کنا دے اندر اس تلاوت دا ثواب نہیں لبدا دین نہیں ہوندا تے دسنا ذرا جے آپ ہی باہر جاوے تے کھمبیاں تے ٹنگی جے تے اسلام کیویں آ سکدا ہے کیویں دین آ سکدا ہے پروین نشین تے آ سکدیاں نے کدے دین نہیں آ سکدا ساڈا بابا وارث شاہ بولیا ہے سبحان اللہ جڑا ولیاں دا منن والا ذرا اونچی بولیا جی سبحان اللہ ادھر ساڈا سیداں دا تاجدار پیر بابا وارث شاہ فرماوندا ہے بوٹے اک دے نال نا امب لگن بوٹے اک دے نال نا امب لگن ہووے انار نہ کدی کری دلا پتر کھوتیاں دے کوڑے نہیں ہوندے ہووے اٹھنا پیڑ دا کدی لیلا تائیں چونڈیاں کدی نہیں رج ہوندے تائیں چونڈیاں کدی نہیں رج ہوندے مچھی موتروں پئی ٹٹولنی چڑیاں دودھ نہ دین چوغ پایا ویکھیا مکڑی وانگ کیوں کھولنی ادھر ویکھو سونے آقا دے یار سچے سن سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار ذرا اونچی بولی سبحان اللہ سبحان اللہ حضرت شاہ عثمان دی گل کرن لگا بس تھوڑا جا چیدہ اختصار نال آپ نو آپ دیاں ایک دو گلاں سنانا اس تو بعد عظمت قرآن دیاں دو گلاں کر کے دعا کر دینے ہیں ذرا اونچی بولیا جی تھارے سجن سبحان اللہ سبحان اللہ حیدر خو سونے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ سرکار دے رشتہ دار نے حضور سرکار دے رشتہ دار نے قریشی نے بنی امیہ نال تعلق رکھ دے نے آپ سرکار حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال عبد مناف تے نال جا کے عبد مناف تے جا کے حضرت شاہ عثمان سونے نبی دے نال مل جاندے نے حضور سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار دی سکی پھپھی حضرت سیدنا عبد المطلب سرکار دی بیٹی
حضرت شاہ عثمان پاک دی سکی نانی ہے. سبحان اللہ. بولو تو صحیح اچھی آواز سبحان اللہ. آپ دی سکی نانی ہے. ادھر ویکھو سونے ویخ میرے نبی دے یار سیدنا عثمان غنی واقعہ فیل جڑا ہاتھیاں والا واقعہ ہے او جڑا بڑا بادشاہ جنے ہاتھیاں دا لشکر لے کے کعبے دے اوتے مکہ دے اوتے چڑھائی کیتی سی اس واقعہ یعنی واقعہ فیل دے 6 سال بعد طائف دے مقام دے اندر آپ سرکار پیدا ہوئے نے. سیدنا شاہ عثمان رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ میرے نبی کریم دی دردی غلامی دا پٹا چوتھے مسلمان سن. چوتھے مسلمان میرے نبی دے یار عثمان غنی نے. پہلے حضرت سیدنا اماں خدیجہ الکبریٰ، دوجے حضرت سیدنا صدیق اکبر، تیجے سیدنا شاہ علی اور چوتھے مسلمان میرے نبی دے غلام سیدنا عثمان غنی نے. اے او میرے نبی دا لاڈلا یار جنہاں دے نکاح دے اندر سونے نبی پاک دیاں 2 بیٹیاں نے حضرت رقیہ حضرت ام کلثوم. اے میرے نبی پاک دیاں 2 لخت جگر حضرت سیدنا عثمان غنی پاک دے نکاح دے اندر نے. نال اتنی گل یاد رکھی اے او میرے نبی دے یار عثمان نے جنہ دے بارے میری سرکار فرمایا جی میرے کول 100 بیٹی بھی ہوندی تے میں ایک ایک کر کے شاہ عثمان دے نکاح وچ دے دے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق شان سیدنا عثمان غنی. تو جناب بولو اسی آواز نال سبحان اللہ. سبحان اللہ. اندا ذکر الصالحین تنزل الرحمہ. سونے نبی فرمایا جتھے اللہ دے پیاریاں دا ذکر ہوے رب دی رحمت نازل ہوندی ہے. ذرا امید لے کے بے ذرا اونچی بول. او جتھے رب دے پیاریاں دا ذکر ہوے اللہ دے فقیراں دی گل ہوے رب دی رحمت نازل ہوندی ہے تے دل وچ کھول کے مولا دی رحمت دا سوال کر کے بہو. او دی بارگاہ چ کوئی کمی نہیں. او تے اروڑیاں تے رحمت پا کے میوے اگا چھڈدا ہے. او دی بارگاہ چ کیڑی کمی ہے؟ ادھر میرے ال توجہ کریو سونیا. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ او میرے نبی دے یار نے جنہاں سرکاراں دے نکاح شریف دے اندر حضور سرکار دیاں 2 بیٹیاں سن. حضرت سیدنا رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار تے حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ سرکار. ادھر ویکھ سونیا اے 2 بیٹیاں سونے نبی نے اپنا حضور سرکار دے نکاح دے اندر حضرت سیدنا عثمان غنی پاک دے نکاح دے اندر دتیاں نے. میرے مرشد کریم لاجپال فرماوندے نے ایک شخص تقریر پیا کردا ہے دیوبندی تقریر پیا کردا ہے آندا ہے میں نبی پاک نو نور نہیں مندا او بشر نے ساڈے وانگو نے. آپ سرکار فرمایا میں چلدا چلدا چلا گیا تے ویکھنا انہاں دا بڑا وڈا مفتی بڑا وڈا پھنے خاں مولوی خطیب انہاں دا عالم جناب تقریر پیا کر رہا ہے. میں جا کے بہ گیا ہاں تے میں آکھا مولانا مینوں ایک سوال دا جواب دیا جے. حضرت سیدنا عثمان غنی آپ دا لقب شریف کیے آپ دا لقب کیے تے مولوی دیوبندیاں دا کہن لگا بابا جی انہاں دا نام انہاں دا لقب شریف ذوالنورین. آپ دے یار سیدنا عثمان غنی پاک دا لقب شریف ذوالنورین. آپ نے فرمایا او مولوی ذوالنورین کنو آخدے نے کیوں ذوالنورین آخدے نے؟
اگوں مولوی آخدا ہے بابا جی ذوالنورین اونوں آخدے نے جدے کول دو نور ہون بولو سبحان اللہ حیدر بیلیا بہ جا پانی والا بھراوا بہ جا تینوں اینو باویں پکڑ کے بٹھا اینو بہ جا اچھی بولو سبحان اللہ سبحان اللہ گج بج کے اچھی بولے جے ایک بار سبحان اللہ حضرت سیدنا عثمان غنی پاک سرکار دی شان ادھر ویکھ سونیا بزرگ نپن تے انج نپدے نے آپ نے فرمایا دس نہ ذرا ذوالنورین کنوں آکھدے نے آندا بابا جی ذوالنورین نو آکھدے نے جدے کول دو نور ہون آپ نے فرمایا اے دس حضرت شاہ عثمان غنی پاک نو ذوالنورین کیوں آکھدے نے آخ نبی پاک دیاں دو بیٹیاں حضرت عثمان دے نکاح شریف دے اندر نے میرے مرشد کریم فرمایا او بے وقوفا دس نہ ذرا او جس نبی دیاں بیٹیاں نور ہو سکدیاں نے نبی نور کیوں نہیں ہو سکدا سبحان اللہ جس نبی دیاں بیٹیاں نور ہو سکدیاں نے بیٹیاں پاک نور بن سکدیاں نے او بلا خود رسول نور کیوں نہیں ہو سکدا تے ذوالنورین وہابی بھی آکھدے نے ذوالنورین دے بندی بھی آکھدے نے اے سارے نور دے منکر میرے نبی دے یار عثمان ذوالنورین آکھدے نے تے سجنا تمہیں بول پیا کر تمہیں کہہ لیا کر ہر ویلے ایک چپ تے سو سکھی نہ کھیا کر او بولیا کرو کہہ دیتا کرو اس ملا نو وہ ظالما نبی دے نور دا انکار کرنا ہے تے عثمان دو نوراں والا کیوں کہنا ہے شرم کر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان سیدنا عثمان غنی اچھا سادہ انداز نال جٹ بیلی بیٹھے نے حضرت ذوالنورین آکھدے نے کوئی نہیں حضرت عثمان غنی کیوں براوا آندے نا کیوں آندے نے کہ دو بیٹیاں آپ دے نکاح چ بیٹیاں شریف سرکار دی آپ دے نکاح شریف وچ نے تاں کر کے آندے نے ذوالنورین دو نوراں والا وہابیاں دیاں کتاباں وچ وی دیوبندیاں دیاں کتاباں وچ وی سارے دیاں کتاباں وچ لکھیا ہے ذوالنورین آکھدے نے تے سونے نبی دے نور دا انکار کردے نے کہ نہیں ساڈے ورگا سے قل انما انا بشر مثلکم نبی ساڈے ورگا مورا پوی اوے اترا مرے نا مرادا عثمان نو دو نوراں والا منی بیٹھا ہے سونے نبی نو نور کیوں نہیں مندا حیا کر ڈب کے مر جا پر بابا باہو فرماوندا ہے بے بسم اللہ سبحان اللہ بے بسم اللہ ہو یارا اس میں اللہ دات بھی گہنا بھارا یارا سرور عالم چھٹ عالم سارا بے حد ادھر
سدائے پسارا میں قربان ہونا تو باہو میں قربان ہونا تو باہو جنا ملی آئی نبی سہارا حضرت سیدنا شاہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دی ایک دو گلاں بس آخری جو سنو تے اگوں چلنے ذرا اونچی بولیا جے سارے لجن سبحان اللہ ادھر ویکھ او سونیا میرے نبی دے یار عثمان غنی نے جنہ دا ایک بنی امیہ دے اندر بہت بڑا نام سی برادری دے اندر خاندان دے اندر پری پچیت دے اندر بہن والے سن تجارت آپ دا شیوا سی آپ دا پیشہ سی تجارت جڑا باپ دادے دا کم لگاوندا سی آپ تجارت ہی کردے سن تے بڑا نام سی سیدنا عثمان غنی دا محلے دے اندر اپنے شہر دے اندر برادری دے اندر خاندان دے اندر ایک نام سی میرے نبی دے یار عثمان غنی دا شاہ سیدنا صدیق اکبر نے اسلام دی دعوت دیتی آپ پہلے ہی شریف النفس آپ پہلو ہی جناب طبی طور تے شرافت رکھ دے تھے آپ حیا بھی اخیر درجے دا رکھ دے تھے تے سخاوت بھی اخیر درجے دی رکھ دے تھے آپ نو تاں کر کے غنی آخدے نے کہ کدی بھی خالی بوہے تو کسے نو موڑیا ہی نہیں نہ ایویں نہ کرو ڈنڈی نہ مار نہیں تے میں پھر ادھروں لگ پینا تے ہولی ہولی کو 4 گھنٹے لگا رہاں گا بس گل مکان لگا ذرا اونچی بولی سبحان اللہ اے او میرے نبی دا یار جنہاں دے حیا دا اے حال میرے ال توجہ کریا جے سیدہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا وہ صدیق باپ دی صدیقہ بیٹی آپ فرماندیاں نے سونے نبی تشریف فرما سن آپ سرکار دی ادھر میرے ال ویکھ او سونے ادھر میرے ال ویکھ آپ دی پنڈلی شریف دو کپڑا شریف ذرا ہٹیا ہویا سی آپ تشریف فرما سن کسی نے دروازہ کھٹکھٹایا دروازہ کھٹکھٹایا حالانکہ پہلے میرے باپ سیدنا صدیق اکبر بھی آئے نے آپ دا کپڑا شریف اوتھے ہی سی ادھر ویکھ سونیا دروازہ کھٹکھٹایا آپ نے فرمایا کون میں عثمان میں غلام میں جناب دا خادم عثمان آیا حضور سرکار نے کپڑا اتے کر لیا آپ نے کپڑا اتو کج لئی پنڈلی شریف سونے نبی سرکار نے عرض کیتی لجپالا حضرت سیدنا صدیق اکبر بھی آئے نے وہ لجپالا ایویں جناب نے کپڑا شریف نہیں فرمایا ہن جو عثمان غنی آئے نے سونے کپڑا شریف تو فرما لیا ہے آقا فرمایا میرا یار عثمان میرا یار عثمان غنی اتنے حیا والے اور میرے عثمان کولوں تے فرشتے بھی حیا کرتے نے اللہ نہ بولو جنا سرخی لائیے
جڑا حضرت سیدنا عثمان غنی دے عرس وچ بیٹھ کے اپنا سینہ چوڑا کر کے رب دی رحمت لینا چاہندا ہے، ذرا اونچی بولے جے سبحان اللہ۔ ادھر ویکھ سیدنا شاہ عثمان غنی نے جنہاں کولوں فرشتے بھی حیا کردے نے، اتنا میرے نبی دا یار حیا والا، جویں مولانا شبیر معاویہ صاحب فرما رہے تھے اونٹاں دیاں قطاراں نبی دے یار نے پیش کر دینیاں، جدوں بھی اسلام نو لوڑ پئی میرے نبی دے دین نو مال دی لوڑ پئی، عثمان غنی سی نہیں کی تھی آقا دے دین واسطے لے کے حاضر ہو گئے نے، او نبی دا یار آقا دا غلام برادری دشمن بن گئی، شہر والے دشمن بن گئے، او جڑا برادری دے اندر ایک نام رکھدا ہوئے تے خاندان والے آپ دے رشتہ دار ابو جہل ورگے سلام دعا چھڈ گئے، نال بہانا چھڈ گئے، ڈیرے چ چھڈنا چھڈ گئے، آپ نو ویکھ کے رستہ بدل لیندے سن۔ حضرت سیدنا عثمان غنی آپ نے ہجرت فرمائی، آقا علیہ السلام نے اجازت دیتی، اے میرا یار عثمان چلا جا، شام تے حبشے والا آپ تشریف لے گئے، ملک چھوڑ دیتا، برادری چھوٹ گئی، یار چھوٹ گئے، بیلی چھوٹ گئے، آقا دا یار ملک وطن چھوڑ کے پردیسی جا بنیا، پردیساں دے اندر اپنے بال بچے لے کے آقا دا یار جا وسنیک ہویا، او سونیا میرے نبی دے یار حضرت سیدنا عثمان غنی کیڑی قربانی دین تو نہیں دتی، اور کیڑی قربانی نبی دے دین تو نہیں دتی، آقا علیہ السلام دے یار ادھروں جدو جڑے ویلے چلو رب سونے نے اسلام نو طاقت بخشی آ گئے نے، پھر ہجرت کر کے مدینہ شریف حاضر ہو گئے نے، آقا دی بارگاہ اقدس دے اندر جڑے یار اوے مدینے دے اندر جڑے یار کول مال نہیں سی، جدے کول کوئی کاروبار نہیں سی، انہاں نو کم کار کران والے سیدنا عثمان غنی سن۔ بڑا حضرت سیدنا عثمان غنی سرکار قربانیاں دتیاں، اگے گل ٹوریے آپ سرکار او حضرت سیدنا عثمان غنی او نبی دے یار نے سنیا جی توجہ، او حضرت شاہ عثمان نے صلح حدیبیہ دے موقع دے اوتے نا سونے نبی کریم دے یار سیدنا عثمان غنی نہ آ سکے، باقی یار سن، حضور فرمایا میرے ہاتھ تے بیعت رکھو، ہاتھ رکھو، بیعت کرو، اینج کر کے بیعت ہوندی گئی، بیعت ہوندی گئی، شاہ عثمان غنی پاک کوئی نہیں سن، سرکار نے اپنا ہاتھ شریف نہ حضور نے اپنا ہاتھ مبارک آپ نے فرمایا اے میرے یار عثمان دا ہاتھ ہے، سبحان اللہ، کتا بھوکدا خندیر حضرت عثمان غنی نو آ لانتیا خندیرا حیا کرم مرنا نہیں کنجرا، جڑے ہاتھ جدے ہاتھ نو سونا آکھے میرے ہاتھ نے تے سونے دے ہاتھاں نو رب فرماوے ید اللہ فوق ایدیہم، سونیا تیرے ہاتھ نہیں یہ میرے ہاتھ نے، سبحان اللہ، اے دا مطلب اے ہویا تھانا متر دے رہن والے او کالیاں پیڈاں کنجراں نو دکھوا خندیرا، او عثمان غنی او نبی دا یار جدا ہاتھ سونے نبی پہ فرما دین اے ہاتھ میرے یار عثمان دا ہاتھ، اے دا مطلب اے ہویا بھراوا عثمان دا ہاتھ نبی دا ہاتھ، نبی دے ہاتھ نو رب فرماوندا ید اللہ فوق ایدیہم، اے یارا تیرا ہاتھ نہیں ہے میرا ہاتھ، تے پتہ لگیا عثمان دا ہاتھ رسول دا ہاتھ، رسول دا ہاتھ، آہا آہا بولو سبحان اللہ، کی بنتی اس
کنجر دا جڑا سیدنا شاہ عثمان دے نام تو بھی سڑدا کوٹے دا پتر کی بنتی ہوندا ستا پہ مینوں لگدا جاگدا تروچی بولے سبحان اللہ میں تانوں ایک تھرمامیٹر دتی جانا ڈاکٹراں نوں فیس دیون دی لوڑ کوئی نہیں حرام تے حلال دے دا پتہ کرنا ہوے تے حضور دے یاراں دا نام لے لو سبحان اللہ نہ بھرو ڈاکٹراں نوں فیساں تے نہ شک وچ پو بھی کون ہے تے کون نہیں جے سڑدا ہوے نا حضور دے یاراں تو تے سمجھ لو پکا گوانڈی دا یا رائی پاندی دا بس کدے اپنا خون نہیں ہو سکدا ہوے حلالی تے پونکے نبی دے یاراں کدے ہو سکدا نہیں تسی کیویں لے جے بولے جے تانوں شک ہے سبحان اللہ شک نہیں پکے ایتھے تے ولیاں نو بھوکن والے چ شک ہے تے جڑا خود حضور دے یاراں نو بھوکے اوندا تے پک ہی پک ہے نا بے شک بولو سبحان ہاں سجنا آخری گل سناواں سیدنا شاہ عثمان دی واقعات تے میں پورا ایک جوڑیا سی وقت یہ نہ ہو گیا بھی جی وجہ نال میں جناب دے سامنے میں بیان نہیں کر سکتا ادھر ویکھو سونیا سیدنا شاہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار نو سونے نبی فرمایا سی میرا یار عثمان لج پالا حکم ہوے میرا یار عثمان رب تینوں خلافت دا کرتا دے سی سبحان اللہ بابا جی میرے لفظاں تے غور کریا جے او میرا یار عثمان رب تینوں خلافت دا کرتا دے سی تینوں اتاری نہ اتاری نہ تینوں خلافت دا کرتا ملے گا انہوں اتاری نہ سادہ الفاظ نال سمجھانا حضرت شاہ عثمان غنی جدوں خلیفۃ المسلمین بنے نے آپ سرکار دے خلاف سازشاں اٹھ پئیاں بڑیاں نے کوشش کیتی کہ جناب نو اتار دئیے آپ نو اتار دئیے لیکن آپ فرماندے سن مینوں نبی فرمایا اتاری نہ سبحان اللہ بہر روما ایک خوہ دا نام سی بہر روما خوہ خرید کے نا تے مدینے والےاں دے وقف کر دیتا حضرت سیدنا شاہ عثمان غنی پاک نے پانی دی قلت سی آپ نے خرید کے نا تے وقف کر دیتا سارے واسطے بھی تواڈے واسطے سارے واسطے پینا پونا سارا کچھ استعمال کرنا سب کچھ اجازت سارا دین اسلام واسطے مسلمانوں میں زیادہ ٹھیک ہے آپ نے او کھو دتا سارے نو پانی پیون واسطے تے نہاون دھوون واسطے تے باقی جانوراں نو پیان واسطے لیکن اسے ہی کھو دا پانی آپ نو نہیں پینا اللہ اکبر کبیرہ ہاں اسے ہی کھو دا پانی سیدنا شاہ عثمان نو نہیں سی پین دیتا 40 دن تک کربلا معلا دے اتے چاند روز سادات اکرام سرکار دا خون سرکار دے گھر والے تپدی ریت تے رہنے گرمی دے موسم وچ رہنے تے پانی دے متعلق تاں البدایا و نہایا والے لکھیا ہے کہ پانی دے متعلق تا اے حال سی کہ جدوں شاہ حسین پاک شہید ہون واسطے تشریف لے گئے نے لڑن واسطے آپ نے غسل فرمایا ہے نہیں تسی ڈنڈی مار گیا کرو جتھے کو بولن دا موقع ہوئے پانی دا اے حال سی کہ آپ نے غسل شریف فرمایا جدوں آپ نے غسل فرمایا تے ظاہر پانی نال دا مطلب ہے غسل واسطے پانی آیا سی تے پیون واسطے کوئی نہیں سی او پچھلا بیلی نہ سو جاگ تے بہت ذرا اونچی بولی سبحان اللہ تے سیدنا شاہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دا یہ حال ہے آپ سرکار دے او بیرے روما جڑا آپ سرکار نے وقف فرمایا سی امت مسلمہ واسطے اس کنویں دا ہی پانی بند کر دیتا گیا ہے آپ دے گھر دا محاصرہ کر لیا ہے پابندیاں لگ گئیاں
آپ دے گھر والے اما جوری اور آپ سرکار گھر دے اندر محاصرے چ رہے، آپ سرکار دا حلق شریف پیاس دی وجہ نال اینا خشک ہو جاندا سی، آپاں ایک دن نہ پیے اور روزے دی حالت دے اندر گرمی دے دہاڑ دے اندر جدوں روزہ رکھیا ہوندا ہے، حالانکہ بندے نو پتہ بھی ہوندا ہے مغرب ٹائم پی لینا ہے، مغرب وقت لب جانا ہے، ون سونے شربت تے ون سونے پانی لب جانے، پھر بھی اے حلق لکڑ وانگو آکڑ جاندا ہے، زبان خشک ہو جاندی ہے، لیکن نبی دا او یار آپ سرکار نے 40 دن تک پیاسا گزارے، 40 دن تک آپ نے پیاسے ایام گزارے نے۔ حضرت سیدنا عثمان غنی نو آ کے سالی پاک ورگیاں تے باقیاں جو آکھیا لاجپالا جے تسی حکم فرماؤ تے اسی لڑ پینے انہاں باغیاں دے نال، انہاں شریراں دے نال لڑ پینے تے انہاں نو واصل جہنم کرنے لڑنے انہاں دے نال۔ آپ نے فرمایا عثمان جان تے دے سکدا ہے لیکن یار دے شہر چ خون نہیں وہا سکدا، جان تے جا سکدی ہے لیکن یار دے شہر دے اندر خون ریوی گوارا نہیں کر سکتا۔ میں جان تے دے سکنا وا، شہید ہو سکنا وا، لیکن اتھے شہر مدینہ دے اندر خون ریوی گوارا نہیں۔ روک دیتا ہے، ڈک دیتا ہے، جنگ نہ کریا جے، لڑیا جے نہیں، میرے کلے دی جان بچاون واسطے ایتھے کتنے مسلمان قتل ہو جان گے، ادھروں آدھروں مارے جان گے۔ یار دے شہر مدینہ دے اندر خون دیاں ندیاں وگ جان گیاں۔ ادھر ویکھ جناب تابی نے حضرت قتادہ فرماؤندے نے، آپ فرمایا غالب البغداد دے شہر دے اندر میں موجود ساں تے ایک گلی دے وچوں آواز آ رہی ہے، میں جہنمی ہاں، میں جہنمی ہاں، میں جہنمی ہاں۔ میرے لفظاں تے غور کریں، ہدایت نہ جان دے بھی۔ ادھر میرے ال ویخ، رشتے گڈنے ہون تے ویخ کے گنڈیا کر، بیلی بناونے ہون تے ویخ کے بنایا کر، اے سلام دعا کرنی ہوے، ہاتھ ملاونا ہوے تے ویخ کے ملایا کر، کدھر صحابہ دا دشمن نہ ہوے۔ ساڈے بزرگ پیر میرے علی تے شیر ربانی ورگے فرما گئے نے، کتا اتو پیندا ہوے نا، کتا کھال دو تو کھال چلدی ہوے تو کتا پیندا ہوے تے تھلوں تو پانی پی لوی، جے صحابہ دا دشمن پیچھا پیندا ہوے نا تے تھلوں نہ پیویں، کتے نال وی پلیت ہی۔ شیر ربانی دا نام تھوڑا تو دا شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تعالی نقشبندیاں دے شہنشاہ ہوئے نے، شرک پور شریف والے۔ میاں شیر ربانی سرکار دے کول ایک بندہ آیا، انہیں لنگر کھا لیا ہے، اٹھ گیا، آپ نے عرض کیتی حضور جان دے جے کون سی؟ فرمایا کون سی؟ حضور صحابہ نو چنگا نہیں سمجھدا، نبی دے یاراں نال بغض رکھدا ہے۔ آپ فرمایا جڑے جڑے برتن نو ایندا ہاتھ لگیا ہے انہوں توڑ دے، وہ شیر ربانی دے لنگر وچ نہیں رہن دینے۔ عرض کیتی حضور دھو دینے، فرمایا توتا کتے دا پاک ہو جاندا ہے، صحابہ دے دشمن دا جھوٹا پاک نہیں ہوندا۔ حق حق بے شک، سبحان اللہ، اللہ یا رسول اللہ، حق حق یا علی، اینی سمجھ لگی نے کوئی نہیں؟ سبحان اللہ۔ آپ پیر سیال لاجپال سنے نے جڑے ساڈے مرشد دے دادا مرشد ہیں، سبحان اللہ۔ پیر سیال لاجپال پیر شمس الدین سیالوی رحمہ اللہ رحمت الواسعہ، آپ دے ملفوظات شریف وچ لکھیا ہے، آپ دے کول ایک شخص آیا، لکوا ہو گیا سی، چہرہ ڈنگا ہو گیا سی، آپ دی بارگاہ چ آیا تے آندا لاجپالا
کوئی دم چا کرو دعا چا فرماو مینوں لکوا ہو گیا ہے چہرہ ڈنگا ہو گیا ہے تے سنیا جے ساڈے بابیاں دا دم سنیا جے ساڈے وڈیریاں دا دم کیویں کردے سن اج خالی چشتی نہیں بول دے ساڈے وڈیرے کیویں بول دے سن آپ نے فرمایا بیلیا ایتھوں میرے آستانے تو نکل پاؤ اوے گھر جاندیاں تک صحابہ دے دشمناں تے لعن تان کردا جا تیرا لکوا ٹھیک نہ ہوے تے چٹی شمس الدین دے ویلا سبحان اللہ چٹی پیر سیال دے سی تیرا لکوا صحیح نہ ہویا چٹی میں دے تھا آپاں سلام دعا وی بیلی سجن وی جتھوں چاہ پی لئی جتھوں سرگڑ پی لئی بس ہن ساڈا یار ساڈا سجونے تھا بھاویں ولیاں دا دشمن ہوے بھاویں صحابہ نو کتا بھونکدا ہوے بھاویں سونے نبی تے نکتا چینیاں کردا ہوے نا نا یاری لاونی ہوے تے ویکھ تے لایا کر اور رشتے گنڈنے ہون تے ویکھ کے گنڈیا کر آخرت دا سامان دنیا دے بیڈ نہ ویکھے کر سبحان اللہ آپ نے فرمایا جا گھراں نوں جاندا رہ راہ چ نہ لان تک پاندا جا تے گالاں کڈدا جا صحابہ دے دشمناں نوں جتھے لکوا صحیح نہ ہوے تے چٹی پیر سیال دے سی آپ دا مڑو سیال شریف او علاقہ ہی کالیاں دا میں اوتھے گیا کنی واراں سارے کنجوری نے ہاں جی مسیتاں دے اوتے کالے جھنڈے لگے پے میں اوتھے گیا تے میں آکھیا شمس الدین سیالوی سرکار اتنا سخت کیوں رکھ دے تھے پھر پتہ لگیا بھی ایتھے کنجر بہت رہندے میں آکھیا آپ سرکار نے فرمایا بھی جا ایویں گیا ٹردا واپس آ گیا آپ سرکار نے فرمایا موڑا ہٹیا آکھیا حضور ٹھیک ہو گیا آپ فرمایا موڑا ہٹیا حضور میں صحیح ہو گیا جے توڑ گھر بھی نہیں اپڑیا تو میرا لکوا صحیح ہو گیا ہے تسی آکھو گے بھی یارو کیڑا قرآن پڑھدا گیا جدے نال ٹھیک ہو گیا تے میں تینوں پوچھنا جلے تیرے دشمن دا کوئی گلا کرے تینوں ٹھنڈ پیندی ہے اور ٹھنڈ پیندی کوئی نہیں پیندی ٹھنڈ جے تیرے دشمن دی کوئی تعریف کرے تے موڑ نہیں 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 آپا کیڑا دلی رنج رکھنے آپا تو ایڈے مہربان ایڈے مہربان صحابہ تے ولیاں دے دشمن نو دشمن سمجھنے دین دے دشمن نو دشمن سمجھنے آدھے دشمن نو تے اسی کدے دشمن ہی نہیں سمجھا سا تے پیراں تھلے چادر بچھا دینے جڑے کھوتی تو لڑ پیندے نے ہاں جی جتی تو لڑ پیندے نے بندوق چھک لیندے نے او نتھوا کڈ اے بندوق اتھا روز روز موڑنیاں نے ایویں آدھی عزت دے پیچھے آپاں لڑنے جیڑا ساڈے دشمن دا گلا کرے نا ساڈے منہ تے آپاں نے ہور دب کے رکھ شابہ شابہ ہے ہی کنجرے گا ایویں اچھا تیرا دل ٹھردا جلے تیرے دشمن نو گلا کرے کوئی بھیڑا آکھے برا آکھے تے جڑا رسول دے یاراں دے دشمناں نو پیڑا آکھے رسول دا سینہ کنا ٹھردا ہونا خدا کیویں رحمت کردا ہونا سبحان اللہ پھر ایک گل اور سن تیرے منہ دے اوتے بہ کے میں جو تیرے دشمن دی تعریف کراں جنے تیرے نال زیادتی کیتی ہوے تیرے نال ظلم کیتا ہوے تیریاں عزتاں لٹیاں ہون تیرے نال جناب پیسہ لٹیا ہوے تیرے نال اونے ظلم کیتا ہوے بڑا پیڑا ہوے جدوں میں تیرے منہ تے اون دی تعریف کراں نہیں نہیں سارے انسان ہی نے سارے مسلمان ہی نے سارے حضور دی امت ہی نے رب دی مخلوق ہی ہے کسے نال نفرت نہیں کرنی چاہیے مولویاں دا کام ہے تے تو ایک باری بویں گا دوجی باری بویں گا چھتر لا لینا تو آخنا مولوی حیا کر اندر کوئی بندے دے پتراں والی صفت ہے تینوں غیرت صرف اپنی خدا رسول دی نہیں ساڈا رسول اپنے یاراں دی بڑی غیرت رکھدا ہے ساڈا خدا اپنے بندیاں دی بڑی غیرت رکھدا ہے اپنے بندیاں دے سجنا نال محبت رکھدا ہے تے اپنے بندیاں دے دشمناں نال عداوت تے دشمنی رکھدا ہے جی میں سانو ساڈا دشمن چنگا نہیں لگتا ایویں رب نو بھی اپنے دشمن چنگے نہیں لگتے ایک علیحدہ گل رب نے ڈوراں چھڑیاں ہوئی نے جو کرو حضرت قتادہ فرماؤندے میں بازار چ آواز سنی کو آندا پیا میں جہنمی ہاں میں کوئی جہنمی جنہیں جہنمی ویکھنا مینوں ویکھ لو جنہیں جہنمی ویکھنا مینوں آپ فرماؤندے نے میں ایک نویں جی ایویں تعجب والی گل سندا پیا سا صدا سندا پیا سا میں باہر نکلیا تے ایک رینگدا ہویا واقعہ بڑے سوز نال میں سنایا جمعے دے اوتے
لیکن ہوں تسی بیٹھے ہوئے جی بھی میں سوز لاواں گا تے تانوں مڑ کون سنبھالے گا؟ اسی بولو سبحان اللہ. گل سنا میں تھوڑا ذوق نال کیوں بیلیا سنا چھڈاں. حضرت نبی حضور سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت قتادہ فرماؤندے نے میں ویکھیا گلی دے اندر رینگدا ہویا آ رہا سی. رینگدا ہویا ہاتھ بھی کوئی نہیں پیر بھی کوئی نہیں انج جویں کیڑا رینگدا ہے. گلی دے اندر رینگدا ہویا آ رہا اے. ادھر سنی وا سجنا حضرت سیدنا شاہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار دے دشمن دی گل سناواں. آپ سرکار دا دشمن جو رینگدا ہویا آ رہا ہے. حضرت قتادہ فرماؤندے نے میں کنا نال سنیا آکھدا اے میں جہنمی ہاں. جنے جہنمی ویکھنا ہے مینوں ویکھ لو, جنے دوزخی ویکھنا ہے مینوں ویکھ لو. آپ فرماؤندے نے میں اودے کول بیٹھ گیا. میں پوچھیا لا تقنطوا من رحمت اللہ. او رب فرماوندا ہے اللہ دی رحمت تو بے امید نہ ہو جاؤ, بے امید نہ ہو جاؤ. رب دی رحمت دی بے امیدی کفر ہے. رب دی رحمت دی بے امیدی کفر ہے. بے امید نہیں ہونا چاہیے. تو کیویں پک کر تھکنا ہے میں جہنمی ہاں میں دوزخی ہاں میں جہنمی ہاں میں دوزخی ہاں. بھلا تو کیویں پک کر تھکنا ہے تے اچھی اچھی دھاڑ مار کے رون لگ پیا ہے. حضرت قتادہ فرماندے میں آکھیا جھلیا رب دی رحمت تو بے امید نہ ہو. دی بارگاہ چ رحمت دی امید رکھنی چاہیے. آندا یارا تو نہیں جاندا اوے میں او ظالم میں او مجرم جدوں شاہ عثمان نو شہید کیتا جا رہا سی آپ دے قاتلاں دے اندر میں ایک سان آپ نو جدوں مار رہے بی بی پاک اگے ودیاں نے بی بی پاک اگے ودیاں نے. اساں پیاسا رکھیا عثمان نہیں بولے. اساں چپیٹا ماریا نے عثمان نہیں بولے. اساں نیوے دیاں چوبا ماریا نے عثمان نہیں بولے. اساں بن کے رکھیا ہے عثمان نہیں بولے. پانی کھانا دانا اندر نہیں جان دتا نبی دا یار نہیں بولے. لیکن جدوں بی بی پاک چھڑان واسطے آئیاں نے آپ شاہ عثمان دے اوتے انج ڈگ پیاں نے. جدوں شہید قتل کرن لگے بی بی پاک ڈگ پیاں. میں چکیا انج کر کے تماچا ماریا بی بی پاک دے چہرے دے اوتے. اوے ظالما دس نہ کرا تھاڈے سنیاں دے پتراں نو کنے سناونا شاہ عثمان غنی دا حال, کنے دسنا میرے نبی دے یاراں نو میرے نبی دے یاراں دا حال. کون سناوے او کنجر جڑا 10 دن پہلے ہی پٹن لگ پیندا ہے. آکھیا ہائے حسین تے یا حسین ہائے حسین تے یا حسین ہائے حسین تے یا حسین. او ظالما ایتھے یزید دا نام یزید پلیت دا نام لینا بھی گوارا نہیں کرنا. اسی اے نہیں آندے بھی چنگا ہویا اذانیا یزید پلیت ہی ہے لیکن بولتے صحیح شاہ عثمان میرے نبی دا غلام ہے جنوں میرے آقا فرمایا عثمان فی الجنہ جنہیں چلتا پھرتا جنتی ویکھنا ہے میرے عثمان ویکھ لو. اللہ بے شک آپ سرکار دی بی بی پاک جو آئیاں نے میں چاٹ ماری انج تماچا ماریا ہے. شاہ عثمان دی نظر اٹھی آپ سرکار دیاں اکھاں وچ خون اتر آیا ہے. آپ نے اللہ دی بارگاہ چ التجا کیتی ہے پروردگارا ہن عزت دا مسئلہ ہے. میرے
مہربانی فرما دے ہاتھ بھی لے لے اے پیر بھی لے لے اینو جہنمی بنا دے او میں جہنمی کتیاں وچوں ایک جہنمی کتا واں دو شاہ عثمان دیاں دعاواں قبول ہو گئیاں میرے ہاتھ بھی ٹر گئے میرے پیر بھی مارے گئے آ جڑی تریجی دعا ہے کہ جہنمی بنا دے مینوں پکے شک نہیں شاہ عثمان بھی رب موڑدا نہیں شک سبحان اللہ مولانا صاحب تشریف فرما نے باقی بھی سجن بیٹھے سونے نبی دی بارگاہ شخص آیا تے آندا لاجپالا فلانے دا جنازہ پڑھاونا ہے ذرا مہربانی فرمایا جے جنازہ پڑھا دے وہ آپ سرکار فرمایا میں جنازہ نہیں پڑھاواں گا حضور فرمایا میں جنازہ حالانکہ رحمت للعالمین نے ساری جہان واسطے رحمت ہے آپ فرمایا میں نہیں پڑھاونا یا رسول اللہ کیوں نہیں پڑھاونا فرمایا میرے یار عثمان دا بغض رکھدا سی اللہ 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 مرن والا میرے یار عثمان دا بغض رکھدا سی میں دا جنازہ ہائے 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 تے آپاں وٹ بننے دا روڑا ہوئے پیسے روپیے دا روڑا ہوئے کوئی آدھی عزت دا مسئلہ ہوئے تے آپاں جنازہ چھڈ دینے میں نہیں رلدا تے جنازے نال انج دا سی تے انج دا سی تے رسول دا صحابہ دا دشمن ہوئے ولیاں دا دشمن ہوئے رسول دا دشمن ہوئے تے آپاں نے مول صاحب اتنی نفرت نہیں ہونی چاہیے پھر کہ روز ماتا ٹولے ٹولے نہیں ہونی چاہیے خبردار دین چتی سختی کوئی نہیں آدھے نفس واسطے ساریاں سختیاں نے لیکن دین واسطے آدھی جان واسطے ساریاں سختیاں نے آدھی عزت واسطے ساریاں سختیاں نے لیکن رب رسول نموس رسالت نموس صحابہ نموس اولیاء واسطے کوئی سختی نہیں کوئی دل وچ کسی قسم دا دکھ رنج نہیں تو تے ساریاں نرمیاں چیتے آ جاندیاں حالانکہ ایویں دا ذہن ہونا چاہیے کہ جو سانو گال کڈے سانو مینا مارے تے اسا چپ کر جائی جا مسلمان ہے جا یار تین معاف کیتا ہے حضور دی سنت ہے لیکن صحابہ اہل بیت رسول اللہ دی ذات تے ولیاں نو بھوکے تے بھاویں سکا براو تو نہ براوا دے بانڈے وکھرے کر تو ساڈا کچھ نہیں لگدا اساں تے عزت کرنی سی رسول واسطے جدوں تو رسول دا نہیں تے ساڈا کی لگنا ایویں گل کوئی نہیں اپنی عزت واسطے لڑنے اے سیدنا شاہ عثمان نے پھر ادھر ویکھ آپ نو شہید کر کے نہیں شہید کر کے تے 3 دن تک آپ دی لاش پئی رہی اور نہ مراداں لاش نہیں چکن دیتی 3 دن تک بے گور و کفن یعنی بغیر کفن تے قبر تو آپ دی لاش مبارک 3 دن تک پئی رہی ہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ او حضور دے یار نے آپ سرکار دی شہادت مبارک آپ دا ختم شریف آپ دا عرس شریف یہ سانو مناونا چاہیے سویر دا دن پچھلے ٹائم اپنے اپنے گھراں چ اپنے بالاں نو اپنے مولویاں نو اپنے محلے والےاں نو سناؤ تے دسو کہ سیدنا عثمان غنی حضور دے تیسرے خلیفہ سن ہونا چاہیے کہ نہیں یار ویکھو بھولی گئی قوم انہاں دے جناب قربانیاں نو انہاں دیاں نیکیاں نو انہاں دے جو کردار سن انہاں دا نام لینا بھی گوارا نہیں کیتا جاندا آپ سرکار دا جسم اطہر 3 دن تک آپ کے گھر میں بے گور و کفن پڑا رہا آپ کے گھر کے ارد گرد سازشیوں نے شورش برپا کر رکھی تھی بالآخر حضرت سیدنا عثمان غنی کی شہادت کے چوتھے روز حضرت جبیر بن مطعم اور حضرت حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خدمت میں حاضر ہوئے اور ان سے درخواست کی کہ سرکار کچھ مہربانی فرماؤ چوتھا دن چڑھ پیا حضرت شاہ علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار
آئے انہاں سازشیاں دے کول تے آپ سرکار حضرت زبیر بن عوام حضرت امام حسن اے لے کے لاش مبارک حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار اور آپ دے رشتہ دار آپ دے جنازے دے اندر شامل ہوئے تے آپ سرکار نو جنت البقیع دا حصہ ہی سی جنت البقیع دے نال اس دے وچ آپ نو دفن کر دیتا گیا. اللہ اکبر و کبیرہ. اے او حضور دے یار نے جنہاں قرآن جمع فرمایا ہے. وقت ہو گیا نا پورا. قرآن پاک جمع فرمایا ہے. ہو گئی میری تقریر اختتام پذیر. قرآن پاک جمع فرما کے شاہ عثمان غنی پاک نے ساڈے تک پہنچایا ہے. آپ سرکار ساڈے تک پہنچا کے دسیا ہے اے امت مسلمان جدو سب کچھ چھوڑ کے میں محمد دے قرآن واسطے قربانیاں دیندا رہیا تے اس قرآن نو 6 روپے ردی بنا کے تے ویچیا جے نا بے غلافا بغیر غلافاں تو مسجداں تے گھراں دے اندر نہ سٹیا جے. ساڈیاں گھراں دیاں سپیلاں الماریاں جالیاں اتے پیا قرآن سال ہا سال گزر گیا کدے کھول کے گٹا بھی نہیں جاڑیا. کتنے وہ نوجوان بیٹھے نے ساڈے ویر جنہاں کو پوچھو بھی سنا قرآن دیا کہ مولوی صاحب بھول گیا ہے چیتے ہی نہیں رہا ٹائم ہی نہیں لگتا. کافر بڑا شاطر ہے. ظالموں نے ماحول ہی میں دا بنا دیتا ہے. ہر بندہ ٹکر تو تانگ ہے ڈیڈ پئی بس نہ کوئی فرصت ملے نہ کوئی دین دا قرآن دا اسلام دا غیرت دا یاد سوچے نہ ادھر کوشش کرے. 24 گھنٹے رات تے ڈیڈے دن تے ڈیڈے پوری نہیں پیندی. مولوی صاحب جائیے کدھر بھول گیا قرآن. جلے سائیں آ جا سنی اسرائیل علیہ السلام ورگے تے آپے ٹائم لگ جانے نے. سناواں وارث عارفاں دا تاجدار بابا وارث صاحب فرماوندا ہے تیریاں ساریاں چھلکراں صاف سن جدوں چاڑ خراد تے رندیا وے چھڑاوسی کون تینوں اے میاں وارثا رب دیا بندیا وے. یاد کرو نا اس ویلے نو جدو اسرائیل علیہ السلام سامنے ہون گے ٹکٹ کی لگی ہوے گی. ہر رشتہ تے ہر دوست یار تے بیلی چھڈ جان گے. کوئی نہیں کم آئے گا. کم آنا ہے تے میرے نبی دا قرآن تے زہرا دا بابا کم آنا ہے. اساں اس اولاد دی خاطر اللہ دے گھر ویران کیتے. اساں اس اولاد دی خاطر رسول دے قرآن نو چھوڑیا. اج اس برادری رشتہ دار تے مکاناں دی خاطر حرام حلال دی تمیز چھڈی. اساں رسول دے قرآن نو لاوارث بچے وانگ رول چھڈیا. اساں سمجھیا اس دی کوئی لوڑ نہیں. ہن جدید کتاباں نے جدید کتاباں دی ضرورت ہے. چھوڑو نا مولوی صاحب اللہ دے قرآن نو. اے کی دے سکدا ہے ساڈی دھی نو چنی کراوے گا پردہ کراوے گا چادر چار دیواری دے اندر بچھاوے گا. ساڈے پتر نو داڑھی شریف رکھا کے رسول دی سنت والا کرتا شریف پوا دے گا. مینوں حلال کھاون دا سبق دے گا. حرام تو بچن دی تمیز دسے گا. مینوں قرآن دی لوڑ نہیں. ہن جدید کتاباں جدید تعلیم جدید تہذیب دی ضرورت ہے. تاں کر کے جدوں میرے نبی دے قرآن نو چھوڑیا ہی گھراں دے اندر فلماں ڈرامے تے کنجر خانے ہون لگ پے. جس گھر دے اندر لون دی چونڈی دے نال بیماریاں تو شفا جایا کردی سی. جس گھر دا مریض جوین رگڑ کے کھا لیندا سی رب شفا دے دیندا سی. او جس گھر دا مریض گنڈے دے نال روٹی کھا کے بھی 7 فٹ دا جوان رہیا. اج اس گھر دے جیاں دی بیماری دور نہیں ہوندی. ایک اٹھدا ہے دوجا لیٹ جاندا ہے دوجا اٹھدا ہے تیجا لیٹ جاندا ہے تیجا اٹھدا ہے چوتھا لیٹ جاندا ہے. بڑا
کما کے لے آندا مولوی صاحب ذرا دعا کرو پوری نہیں پیندی گھر دے اندر برکت تے رحمت کوئی نہیں پیر صاحب کوئی تویر دیو اوے جھلیا پیراں تے مولویاں دے تویتاں تے یقین رکھن والیا یہ تیرے بکرے ککڑ تے تیرے کٹے دے تویز دا بھکھا ہے اللہ دی قسم کر گیا نا اے دا تویز نہ ویکھ میرے نبی دی شریعت ویکھ نہ ذرا او جڑا پیاں سپاریاں دا تویز تینوں نبیاں دے پیر دتا ہے اج او تے پھیری والے دی خرجی دے اندر رلدا نظر آندا اج ساڈی دھی ایک جماعت چڑی تے پچھلیاں کتاباں ردی بن گئیاں ساڈا پتر جی اگلی جماعت چڑھیا تے پچھلیاں ردی بن گئیاں اوے ادا ادا تے پونا پونا سپارہ میرے نبی دا قرآن چھولیاں تے امروداں والے دی خرجی دے اندر اساں محض ڈھڈ جہنم بھرن واسطے دے دتا ہر کتاب دے پہلے صفحے دے اوتے میرے نبی دا قرآن بسم اللہ الرحمن الرحیم شک سبحان اللہ شادی کارڈاں دے اوتے میرے نبی دا قرآن تے پاک نام محمد احمد اللہ دتا نور محمد احمد بخش اے کتنے نام شادی کارڈاں تے لکھے ہوندے نے تے روڑی تے رڑدا پھردا ہے تیرے ٹریکٹر ٹرالی دے اوتے کتنے مولا دے نام لکھے ہوئے نے جدے وچ گوبر پیشاب پا کے پیلیاں دے اندر سٹنا ہے او تیرے ٹیلر دے اوتے محمد احمد تے اللہ دتا تے محمد یاسین لکھیا ہے اگلے دن کلاں بیان رکھوے ساڈے بصیر پور دے نال ظہر دے وقت درویشاں دے ختم شریف دے اوتے بیان کرن واسطے گیا وا انج ٹیلر دے نال گڈی جا کے روکی تے میں اتریا گڈی تو سامنے نظر ماری تے ٹیلر دے اوتے او جڑا گوبر تے پیشاب تے گند تے مٹی تو سوا او دا کم ہی کوئی نہیں او دے اوتے لکھیا ہویا سی محمد یاسین محمد بھی میرے نبی دا نام ہے تے یاسین بھی میرے نبی دا اگلے دن ایک جنازہ پڑھان واسطے اتفاق ہویا منڈی احمدآباد تو اگر دریا تو پار جا رہے سے ایک منڈا سکوٹر چلائی جاوے مگرلی بیک بتی دے لکھیا سی لبیک یا رسول اللہ سکوٹر دی بیک بتی دے لکھیا سی لبیک یا رسول اللہ میں گڈی نیڑے کیتی نا شیشہ تھلے کر کے مانو کہ روک کاکا ایک بار روک کھلو بھی ایک بار وہ کھلو گیا انہیں چادر کیتی ہوئی سی اپنے اتنے اینج کر کے چادر ہے ساری بکل ماری تھی گھٹا مٹی اڑدا پیا گرمی بڑی ہے اینج صافے دی بکل مار کے نا اپنا لٹھا لٹھا تے اپنی پاف نو کجے ہویا سی میں کھلو نے کھلو گیا میں شیشہ تھلے کیتا میں کہ بھائی تیری عزت زیادہ یا رب رسول دے نام دی بولو میں پوچھا وا تیری عزت زیادہ یا رب رسول دی آندا جی رب رسول دے نام دی میں کی شیاں میں کہ تیرا لٹھا نہ خراب ہوئے گھٹا مٹی تے ریتا نہ پوے تیری پاف خراب نہ ہوئے تے رب رسول دے نام دے اوتے سارے جہان دا گھٹا مٹی اوتھوں میں لگیا ویکھن لگیا لبیک یا رسول اللہ یا رسول اللہ رسول دا نام ہی تے اللہ دا نام ہی سارے جان دا گھٹا مٹی لگ لگ کے اتنے ڈگدا ہے لگدا ہے ڈگدا ہے لگدا ہے ڈگدا ہے لگدا ہے ڈگدا ہے لگدا ہے تیری پاپ تے گھٹا نہ پوے میرے رسول دا نام گھٹے نہ لبڑدا رہے اتو اتریا ادھر سنے انج اتریا نا سکوٹر تو انج آپ جتی اونچی کر کے لگانے نا لات تو چاہ کے لگانے نا سکوٹر تو انج لات چاہ کے نہیں جتی لا کے اونچی چاہ کے لنگیا تے میں کہ ویہ کملیا آ بھڑیا تیری جتی اچھی سی میرے رسول دا نام نہیں سی رب رسول دے نام دے اچھی اتو لنگ کے آئی تیری جتی اے کام کافر کریا تے آپا سڑکاں جام کر دینی سی اے کام کافر عیسائی کریا سکھ کریا ہندو کریا
تے آپا ٹائر ساڑ کے تے دھرنے دے دینے سن. آ گستاخی رسول ہو گئی, گستاخی قرآن ہو گئی, گستاخی صحابہ ہو گئی, گستاخی اولیاء ہو گئی. بند کر دیو, چھاڑ دیو, دھرنے دے دیو. اے کھوا ظالما دس ہن ساڈا کون چھاڑے, ساڈے دھرنے کون دے, سانو کون پٹے. او جڑا خود رسول دا نام تھلے ہوے تے جُتی اتوں دے کے لوے تے چڑھے. مینوں آندا تو چشتی تے نہیں, میں کہ کنجرو پتہ سارے نوں بھی ادب دی گل صرف چشتی کر سکدا. پتہ ہے تانوں بھی غیرت دی گل. ایک ساڈا بیلی ہے, ایک امام مسیح ہے, وہ ادھر عیسائی وال دے علاقے میں امامت کرن ٹر گیا. وہ استاداں دے مخالفان کمیٹی والے انہاں نے جا کے آکھیا میں قادری ہاں, میروی ہاں, میں قادری ہاں, میروی ہاں. کیونکہ پیر میر علی شاہ صاحب ساڈے دادا مرشد قادری بھی نے تے آپ چشتی بھی نے. ساڈے استاد صاحب قادری بھی نے تے چشتی بھی نے. انہیں آکھیا میں قادری ہاں. اوتھے رہیا ایک جمعہ, دو جمعے, تین جمعے. چشتیاں نو آرام کوئی نہیں آوندا. یہ جی مرضی لکاون نہ دے, آپ بھی غیرت دی گل نہ نکلے, یہ ہو ہی نہیں سکتا. تیجا چوتھا جمعہ پیا تے انہیں آکھا میاں وقرن فی بیوتکن. رب دا قرآن فرماوندا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی. سبحان اللہ. جدوں نے پڑھیا رب دا قرآن عورتاں نوں گھراں چ رکھو, باہر نہ کڈو دورے جہالت وانگو. خبردار خبردار, عیسائیاں دیاں رناں وانگو, یہودیاں سکھاں ہندوؤں دیاں بیبییاں وانگو انہاں نوں باہر نہ رولیا جے, چادر چار دیواری وچ بچھایا جے. اگوں پڑھیا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. مسلمان دی دھی بہن باہر جاوے بھی صحیح کسے شرعی مجبوری دے تحت, اگر جانا بھی پی گیا ہے تے پھر سر تو لے تے پیراں تائیں کجے. ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. او مسلمان دی بی بی اپنا پیر ہوڑے ہوڑے رکھی, تیرے زیور دی آواز بھی غیر دے کنا تک نہ جاوے. اگوں رب دا قرآن فرماوندا ہے یغضضن من ابصارہن. اپنی نظراں بھی نیویاں رکھی, اپنی نظراں بھی نیویاں رکھی, اپنی نظراں بھی نیویاں رکھی, کسے غیر دے چہرے تے نظر بھی نہ پے جاوے. یغضوا من ابصارہم. او مردا تو بھی اپنی نیویاں رکھی, تیری بھی کسے غیر والے نہ پے جاوے. سبحان اللہ. مولوی نے تقریر کیتی, اللہ دا قرآن پڑھیا, کمیٹی والے بہ گئے. انہاں آکھیا مولوی تو کوڑ مارے آئی, اساں نہیں من دے, تو پکا چشتی. آرا نہیں من دے, تو پکا چشتی. انہیں آکھیا میرا کی ویکھیا جے, میری پگ بھی نکی جئی, میری پگ بھی نکی جائیے, میں بولنا بھی اردو ہاں, میں رہنا بھی تواڈے وانگو ہاں, میں کپڑے بھی اوویں کفاں والے پائے ہوئے نے. چشتیاں والا ویکھیا کی جے, انہیں آکھیا گلاں چشتیاں والیاں کرنا ہے. آ جڑی پردے تے غیرت دی گل کیتی ائی, اے چشتیاں تو سوا اس دور وچ کردا ہی کوئی نہیں. ایس ویلے تے پیراں دے گھر وچ ٹوپی والے برقے نہیں رہے, تو نبی دی امت نو پوانا جانا ہے. او کہن لگے او کمیٹی والے او مینوں اے دسو, میں قرآن پڑھیا ہے, نبی دی حدیث پڑھی ہے, یا میں چشتی دا نام لے کے تینوں کو گل کیتی ہے. کہ پڑھیا قرآن پڑھی حدیث, لیکن او قرآن پڑھیا او حدیث پڑھی جڑی چشتی بہتی پڑھتے رہندے نے. مطلب پراوا 100 ہاتھ رسا تے سرے تے گڈ,
گل مک گئی. غیرت تے ادب دی گل آوے نا تے بھاویں ٹوپی چٹی ہوے تے بھاویں کالی ہوے تے بھاویں ساوی ہوے تے بھاویں نیلی ہوے اوتے پوچھن دی لوڑ کوئی نہیں تو کون ہے تے کتھوں آئے. بس نیڑے ہو تے کان نہ لاویں تو خواجہ صاحب دا مرید تے نہیں ہے. حضرت صاحب دا مرید ہے یا انہاں دے سنن والا ہے یا چشتیاں دے سلام دعا والا ہے. ایس دور چ پردے تے ادب دی گل اوہو ہی کرے گا جڑا میرے استاد صاحب نال بہن والا ہووے یا سنن والا ہووے یا آپ سرکار دے شاگرداں دے نال تعلق رکھن والا ہووے. وگرنہ مولویاں دا تا کام ہے لگیاں نی موجاں لائی رکھی سانیاں لگیاں نی موجاں بابا دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے کھو کھو کے کھایا کر تینوں رنگ لگ جان. وہ کوئی لنگر چو باہر بھی نکل پہ اترا اما لیما دی ڈاچی ادھر کھولیے کھول کھول کے ٹور ٹور کے بچارے سال پورا بچارے تھکا دیتے لیا کے تھے. اما لیما دی ڈاچی حضرت دیا قلبی والا واقعہ بی بی پاک اور حضرت دیا قلبی پاک نے اپنی بیٹی نو جا کے نپ دیتا. روا روا کے برے حال کرن گے روا روا کے برے حال کرن گے. جتوں فیس نہ ٹکرے 40,000 50,000 آندے نے سارا پنڈ ہی کافر ہے. اللہ دی قسم ایویں گل کہ پر جے کھوون والے وہ جے کھاون والے جے بہانے کے وہ جے ٹوڈے کے. ہاں جی تائیاں والے پنڈ پرالیاں تو سیاپ پیندے نے. یہ پنجابی دیاں کہاوتاں نے ایویں نا تسی تو سریکی نے مینوں لگدا تواڈے اتوں سارا کچھ لگیا جاندا ہے ہیں اور سمجھ بھی لگدی بھی نے کوئی نہیں. جے آپا سنن والے سائیں ادھر او جے اگوں سناون والے آ گئے. اپنا مقصد ہوندا رون روان تے گر سور تے حال جٹ دا جٹ مولوی دا تے مولوی دا مقصد ہوندا ہے تو نوٹ لکھا. ہاں جنہ چر پیسے سٹ دے رہو تقریر لمبی پیسے رکے نہیں تے مولوی ہری مکے نہیں. کھڈیاں شہر کھڈیاں قصور دے نال ہوندا ہے اوتھے نال ادھر پھاٹک دے نال ماتم والی بستی ہو اوتھے میری بھی تقریر سے تے ایک اپنے ملک دا منیا تنیا اپنا بریلویاں دا خطیب ہے بڑا وڈا 40,000 گھنٹے دا لیندا ہے. میرے تو بعد او دی تقریر تھی 40,000 گھنٹے دا. انہوں بھی سدیا تے مینوں بھی سدیا. میں بھی گیا میں تقریر کیتی کر کے اسی بہ کے بھی دا شغل میلہ تے ویکھیے. انہیں 40,000 گھنٹے دے وچ مکا کے نہ تے سوئی ضرب تے لے آندی. گھنٹہ بھی پورا تے پٹرول بھی نہ بولو. جنہ 250 پوایا وہ تے بول پاؤ. 250 نو لیٹر گڈی والا آندا ہے وا نتھوا جٹ سکوٹر دے بنا باہر کھوت ہوئی ہوں تے جڑا سکوٹر والا آندا چلو سائیکل تو پھیرا مار لینے تے جڑا سائیکل والا آندا کوئی نہیں نال ہی تے ہے جڑا پیشاب کرن جاندا سی سکوٹر تے او پٹھیاں دی پانڈ سر تے چک تے لیندا ماتا لیٹر سڑدا ہوے. ایویں گل کوئی نہیں ہولی بولو. وہ آندے نے کہ پیو بھی انا پت بھی انا ماں بھی انی تے دھی بھی انی تے انا ہے جوائی. آخر رب نے سانو بھاگ لایا اتو نو بھی انی آئی. جس قوم دا سارا ٹبر ہی انا ہوئے اتو لے تے تھلے تک اوندا حال ہی ہوندا جڑا ہن تسی خوش پہ ہوندے ہووگے بھی ایندیاں سیٹاں 14 سیٹاں بلے والا کنجر لے گیا 4 سیٹاں گنجے لے گئے نے. ایک ٹوٹی ہوئی سیٹ ہوئی اون دی لت کوئی نہیں او مولویاں نو لب گئی. ادھی وچوں ٹٹی ہوئی انہاں والی بھی ہے تے وچوں لت بھی کوئی نہیں. پاویں اوتھے مولوی آپ بہ جان تے پاویں باجی نو بہا دین پر میں آکھاں گا باجی نو پاؤ چا گاہک ود جان گے. ہولی بولو. ہوں یہ لب گئی ہے توجہ کریا جی لب گئی ہے سیٹ. ہوں تو خیال کرے گا شکر ہے یا اللہ سونے گنجیاں تو جان چھٹی چلو وہ کنجر آ جائے کرونا والا آ جائے تو چلو ہو سکتا 250 تو ہولی ہولی پیچھا آندا 200 تے بریک لگ جائے. پر بھراوا کوڑے ایک کھوتے نو پی گئے کیڑے ان دی کانڈ تے بیٹھا کان
بزرگ فرماؤندے انہوں کھادی جاوے او دا ماس پٹی جاوے تیرے رنگا سیاںا بندہ لنگیا تو نے ماریا وٹا کاؤں اڑا دیتا بھی بیچارے کھوتے نو کھادی جاندا ہے کھوتا رون لگ پیا کھوتے آکھا حال مار چھڈے جٹا انہیں کی ہویا نا مرادا میں تے تیرا بھلا کیتا کاں پیا کھاندا سی اتوں ہن اونوں اڑایا تے تیرا بھلا کیتا تو رونا ہے انہیں آکھا اللہ دیا بندہ یہ کنجر رجیا کھڑا سی جیڑا ہن تو اترا بیسی او بڈھو لگے دا اے سارے اترے کان نبی دی امت نو پٹن تے کھاون والے نے جڑا کنجر رجیا بیٹھا ہے انہوں ہی بہن دو ظالم چلو کچھ تو سوچے گا جڑا بھوکھا کنجر آ کے بیٹھے انہیں بڈھو لگ پینا گل کے کوئی نہیں پر ہوں قوم نو سمجھاوے کہڑا مولوی تو صرف یہ گل کرنی ہے بیبیاں بات ختم شریف جمعرات نو لازمی پڑھاویں باویں دین پردہ ہوے نہ ہوے دو دیت جاویں نہ جاویں حالا مہراج تمید ہوے نہ ہوے اتو بادشاہ میں دے متھے لگے نو آندے نے میاں پردہ ترقی کے رستے میں بہت بڑی رکاوٹ ہے لہذا اسے ختم کر دیو ساڈے علاقے مولانا حافظ صاحب بیٹھے نے میرے علاقے دے نے نال اور بھی سجن آئے نے یہ جاندے نے ساڈا علاقہ منڈی احمد آباد ساتلج دا کنارہ آپ بھی ساڈے علاقے تشریف رکھتے ہیں دیپال پور دے نال اتنے ایک واقعہ رونما ہویا ہے 26 روزہ 27ویں دی رات سی 7 سال دی بچی دے نال بدکاری تے ظلم کر کے نا ان مار کے مکئی دے کھیت چ سٹ دیا کیڑا روزہ 26 روزہ رات آ رہی سی 27ویں دی کڈا مقدس دن ہے تو ہن سوچے گا بھی مولوی ہندو ہونا ہے کوئی سکھ ہونا ہے کوئی عیسائی ہونا ہے کوئی انگریز یہودی ہونا نہیں مسلمان کلمہ پڑھنا بولو تو صحیح مسلمان کلمہ پڑھن والا مسلمان جنہیں ظلم کیتا ہے مار کے مکئی دے کھیت اینو ایڈا درندہ کنے بنایا ہائے آ تیرے ماحول معاشرے نے آ تیرے پلیت نظام نے جدے تو تینو چشتی بچاؤندے نہیں بھی بچ جا جڑا پیو دادا پتر نو چھتر لا کے ماردا سی کنجرا بند چا کر ٹی وی ساڈیاں تیاں ویکھنگیاں سروں ننگیاں تے موڈے ننگے تے سارا کچھ اے اوویں کل نو کرن گیا بند چا کر اج اوہی بابا اینک سیدھی کر کے نا اینک سیدھی کر کے آندا نتھوا آواز اونچی کریا کی آندی پئی گل غلط کردا پیا میں ہولی بولو اب بابیا جی نہ سمجھانا سی اما ماری ڈوئی تے ساری ایکو جی ہوئی وگڑے ایک تے سمجھاوے ویڑا جتھے وگڑے ہی ویڑا اوتے سمجھاوے کیڑا یہ قوم نو کون سمجھاوے بابا تے سمجھاون والا سی تے جڑے بابے نے آپ ٹی وی اگے بیٹھ جانا ہے ہائے ہائے میں تیرے پیراں تے ہاتھ رکھ کے تینوں عرض کراں وچ سکھایا کی جاندا تیری دین کی سکھایا جاندا آ گلما ایتھوں تک پیو نو ویکھیا شرم آندی یری کو دوپٹا پتلا ہوے بریک ہوے یا ہٹ جاوے آ ڈاکاں اے ایتھے سیٹیاں ہوندیاں نے ایتھے یری کو تان تے کپڑا پانا پے گیا یا ہاتھ اتر کرنا پے گیا تے پورا پیٹ ننگا ایتھے بازو سیتے ہوندے جے اگر کپڑے پورے سوا بھی لوے پہلی گل پورے سواونے کوئی نہیں جے سوا بھی لوے تے مڑ اینے گھٹویں سواونے کہ انگ انگ دسے ساڈی دھی بہن دا ڈوب مرن والی گل نہیں سرکار ادھر سنو چلو میری گل تے میں تو چلو چشتی سمجھ کے تسی ٹال دیو گے بھی مولوی چشتی سی تاں غیرت دی گلاں کردا ہے تیرا نبی جو فرماوے بیبیاں کپڑے پا کے قیامت دے قریب کپڑے پا کے بھی ننگیاں ہوسن کپڑے پا کے بھی ننگیاں ہوسن جنہ جنت دی خوشبو بھی نہیں سنگڑی چلو بیبی نو اونج تے آکھن جوگا کوئی نہیں اونج تو گھر چ لڑ پینا اینا بھی تو شریف نہ بن لڑ پینا گھر چ ہر بندہ ہی لڑ پیندا ہے کیوں جی پر لڑدے نے جُتی تو نمک تو مرچاں تو لون تو کپڑے تو انہاں چیزاں تو لڑدے نے کدے غیرت تو بھی لڑیا کدے نماز تو بھی بول پیا کر کدے او دے حیا تو بھی بول پیا کر سبحان اللہ ہوئی پئی جھلیا ڈھڈ واسطے تے کافر ہندو سکھ عیسائی یہودی بھی لڑ لیندا ہے نبی دا امتی جدوں بھی گھر وچ بولدا ہے رسول خدا رسول دی عزت اور قرآن دی شریعت اسلام واسطے بولدا ہے
جدی لڑائی بھی رحمت ہوندی ہے، خدا بھی راضی ہوندا ہے، مصطفیٰ بھی راضی ہوندا ہے۔ کیونکہ آدھے نفس آستے نہیں لڑدا، اپنے ڈھڈ آستے نہیں لڑدا، اپنی جتی کپڑے آستے نہیں لڑدا، وہ بولدا ہے رسول دی عزت آستے۔ آپ بولنے لیکن ڈھڈ آستے، جتی آستے، کپڑے آستے، سارے دنیا آستے لڑنے، لیکن نہیں لڑتے تو دین آستے نہیں۔ حالانکہ بے نمازی عورت ہوئے نا، بے نمازی عورت ہوئے، سرکار فرمایا انہوں آکھو نماز پڑھ، آکھو سمجھاؤ، وہ دے کول وکھرے ہو جاؤ، روس پاؤ، موڑ بھی نہ پڑے، بے نمازی رہے، سرکار فرمایا انہوں طلاق دے دیو، گھر چ نہ رہن دیو، بے نمازی عورت گھر چ چنگی نہیں ہوندی۔ ادھر ایک اور سنیا اور بیٹھے میرے غیرت والے سجن بیٹھے نا، سروں ننگی عورت بیٹھے ہوئے نا، سروں ننگی وال ننگے ہون تیرا بندہ فرشتہ گھر چ جتھے جسم ننگے ہوندے ہون۔ تو رونا ہے مولویاں دے تویتا تے پیراں کول پٹنا جا کے آنا انج کر لو تے انج کر لو۔ میرے مرشد پاک نو کسی عرض کیتی حضور دعا چ کرو حالات ٹھیک نہیں، آپ نے فرمایا تم اعمال بدل لو حالات خود ہی بدل جائیں گے۔ سبحان اللہ۔ تم اپنے اعمال بدل لو حالات خود ہی بدل جائیں گے۔ جب حالات ہو رہن گے تے اعمال باویں تویت لیا کے مولوی نو باویں پیر نو کد نال چ بن، تو چھڈ تویتا نو پیر نو لیا تے بن چ حالات ہی ہو رہن۔ ہاں جی تو اپنے حالات بدلا دے، آپ تے رحم کر۔ کی سکھان دین ٹی وی فلم چلی، ساڈی دھی نوجوان، ساڈا پتر نوجوان، ساڈی عورت نوجوان بیٹھی، فلم چل پئی، دھی کسے دے گھر جمی، پتر کسے دے گھر جمے، ہیرو کسے دے گھر جمے، ہیروئن کسے دے گھر جمی، ادھروں خاندان اور ادھروں خاندان اور گئے، سکولاں چ کالجاں چ یاریاں ہو گئیاں، دوستیاں ہو گئیاں، آپس وچ محبت ہو گئی، پیار ہو گئی۔ او جلے جوان ہو گئے، ادھر دا خاندان بھی مر گیا تے ادھر والا بھی مر گیا، ہیرو تے ہیروئن جت گئے۔ ساڈی کڑی ساڈے منڈے آکھیا انہاں اللہ 3 گھنٹیاں دی گل میں ڈردی پئی ساں۔ اے سبق دیتا جائے۔ میں اپنی پھوپھی جان ملن گیا، عید تے نہ ملن گیا، انہاں دی 125 سال تو عمر شریف اتے ہوئی پئی، چنگے بھلے سن کو 15-20 سال دے جدو پاکستان مسلمانوں ونڈیا گیا، جدو مسلمان وڈی گئے نا ادو چنگے بھلے آپ نے میں ویکھیا بھی آ بٹن نہ ادھر میرے ویکھو، اے بٹن آ تون والا بٹن بھی نال انج کر کے سی کے انج کر کے بٹن لگا پیا۔ انہوں نے سنیندہ کوئی نہیں، 5-7 سال تو نہ سندیاں کوئی نہیں، تے قرآن نال اتنی محبت کردیاں نے کہ ہر شے بھول گئی، قرآن نہیں بھولیا۔ آپ اینی کمزور ہو گئی نے کیا ماس چھڈ گیا ہڈیاں، ماس چھڈ گیا ہڈیاں، قرآن چایا تے نہیں جاندا، اگلے نو پچھلے نو کہہ کے نہ آکھ دیندیاں نے بھی وہ قرآن چکتے تے سرانے تے رکھے جے میں تلاوت کرنی، اکھاں اوویں نے تے نماز اذان تو سنیندی کوئی نہیں۔ اجے بھی نا اجے بھی دن تو شاب لا کے نماز پڑھدیا نے، کان کوئی نہیں، یعنی بولیاں نے سندیاں کوئی نہیں۔ میں گیا تے میں آنا ویکھیا بٹن لگیا، ایتھے بٹن نال تون دے انج کر کے نال لگیا تے میں پوچھیا اشارے نال، میں کہ بھی آ بٹن آ بندے انج لواندے نے، آ انج تا بٹن تہاڈا لگیا ہویا ہے۔ اما پاک فرماندے نے پوترا ساں آدے دور وچ ایویں سواندیاں سن۔ سبحان اللہ۔ اللہ اکبر و کبیرہ۔ آدھے تا 14 بٹن لوائی کھڑا ہے، تو سیندا بٹن بند کردا آ تون بند ہوئی پئی، حالانکہ بندے دا بٹن کھلا بھی ہوے تے کوئی گل نہیں، تے بی بی دا بٹن ہوندا ہی کوئی کہ تواڈے علاقے وچ بٹن والے پاندے کرتیاں کرتے بیبییاں ہیں تے کدے بولے؟ ہاں اے تیرے ٹی وی دا فیض ہی، تیریاں فلماں دا فیض ہی، اے تیرے نچن گاون دا فیض ہی، جڑا آپاں اپنیاں بیبیاں نو ول سکھایا ہے۔ تے بھراوا جدو دین نہیں دسیا، قرآن اسلام نہیں دسیا، تیرے اگوں بولے تے مڑوندا قصور ہے۔ جدو ایسا سمجھایا ہی نہیں، اونوں پردے بے پردہ لگی پھرے تے اوندا قصور ہے۔ جدو تو آپ چسا نال فلماں لا کے بہنی تے بیٹی یا پتر یا کوئی عورت بھڑا کام کر لوے، مکالا مل لوے، تے میں آکھاں گا وڈی گولی سب تو پہلو پیو نو ٹھوکنی چاہیے، دھی نو نہیں، رن نو نہیں، پتر نو نہیں، پیو دے سینے چ لنگاؤ گولی بھی جیڑا تو سبق دیندا رہیا انہیں یاد کیتا تو ہن لڑنا کیوں ہے؟ ایک بندہ زہر دی سپرے دی بوتل اولاد نو پوا کے تے مڑ جلے مرن لگے تے آکھے اوے مری نا بابا جی دعا چا کرو کہ مردا پیا، تو انہوں پیا کہ مکھن کھوایا ہی؟ ساری رات کنجر خانے تے فلماں لا لا کے ولڈے گوڈے مولویاں دے گھٹ دین۔ ایک بندہ ادھر
بی تمے دا لا کے نا بی تمے دا لا کے اتنے دعا کر دیں تویز لیا کے نال ول دے بن دے موڈے چ ول چ بن دے سونے ربا آ میں 11ویں والے دا تویز لیا کے بنیا یہ چنگے خربوزے لا بندہ چھتر مارے تو 100 تو کسے تو مڑ بڈو لگ پوے بھی نام مراد آ بی کے دا لے کے تمے دا ول کے دی کہ تمے دی تویت کیوں لیندے خربوزے کھانے نے پتر جمیا تھی جمی شروع تو لے کے ساریاں آتاں صفتاں کافراں والیاں کپڑے کافراں والے بولی انگریزاں والی یہودیاں والی تعلیم رہن صاحب کنجراں والا اگوں کنجر پہ نچدا ہے منجرے پہ ویکھدے نے سارا کچھ ادھی رات تک ٹی وی چلیا رہندا ہے فجر دی نماز بھی کوئی نہیں پڑھیندی تے سویرے اٹھ کے گوڈے 18 جماعتاں پڑھ گیا بولاں تے کتا سددا ہے ماں نو کتی سددا ہے میری تو قدر کتے جنی نہیں کردا مولوی صاحب تویز چ دیو کلے تویز پیو نو دینا چاہیے اچھا جلے جمیا سی جلے پڑھن دا ویلا سی جلے ان دی تربیت دا رولا سی اولے تے نہیں مولوی دے گوڈے گٹے پھڑے تے پیر کول جا کے دعا نہیں منگائی کہ مولوی صاحب دعا کرو رب دا فقیر بن جاوے اولے تے لباس نہیں پوایا اللہ دے پیارے والا کہ نو کرتا پوا اولے تے جان تے پینٹ پوا کے تے ہر شے چھلا کے تے انج منہ سامنے پا کے اندر سے پورا انگریز پیا لگدا ہے تے انگریز پیا لگدا تے کام بھی انہیں انگریزاں والے کرنے با یزید بستامی بن کے رہے تیرے کول تے ہن مر ہن جا ماسٹر تے پروفیسر کول انہوں اک تویت دے ہن کیوں مرنا پیراں تے مولویاں کول جا انگریزاں کول انہاں نوں اک تویت دے انہاں نے سبق پڑھائے نہیں تے جلیا جے اولاد دے اس میٹھے میوے کولو پھان چاہنا ہے تینوں کسے دے بوئے تے جاون دی لوڑ کوئی نہیں میرے مصطفیٰ دے بوئے دا نوکر چا بنا تیری دھی بھی تیرے واسطے 10 رحمتاں دا سامان بن سی تے تیرا پتر نعمت بن کے تیرے اوتے چھاں کر دی سبحان اللہ تسی آکھو نا مولوی صاحب میں تو اپنی بیٹی کی تربیت جدید حساب سے کر رہا ہوں میں اسے کہتا ہوں میں تمہارا ڈیڈی ہوں وہ تمہاری ماما ہے وہ تمہاری ماما ہے میں تمہارا ڈیڈی ہوں یہ تمیز سے بولتا ہے ادب سے بات کرتا ہے مجھ سے پوچھ کر جاتا ہے مجھ سے پوچھ کر آتا ہے بغیر پوچھے جاتا نہیں بغیر پوچھے آتا نہیں یہ نہیں کرتا وہ نہیں کرتا میں نے بہت تعلیم سکھائی ہے اینو تو طوطے آنگوں پڑھا لے جلے پر نکلنے نہیں آخر رنگ وکھاونا ہے تعلیم تعلیم دے خوراک نے تو لکھ کر لے ایک اما نا جمعے والے دن میں جمعہ پڑھا کے نکلیا جتیاں دی جگہ تے بیٹھی تے انج جھولی کر کے رون والی گل ہے انج جھولی کر کے پیک پیا منگے تے منہ دے تے کپڑا پایا تے ہاتھ بھی لکائے میرے کول جو کچھ پجیا سریا میں اما دی جھولی سٹیا میں نکلن لگے تے ویکھیا اما بالکل انج نہ کمبدی پئی سی میں اما کول پوچھیا میں کما جی تہاڈی اولاد کوئی نہیں سنے جے اما پیو سنے جے مینوں آندی ٹھنڈا ساہ لے کے نہ ہچکی لگ گئی تے رو کے مینوں آندی پتر میرے 5 پتر نے کنے پتر نے 5 پتر نے میں کھلو گیا میں پوچھا اما جی 5 پتر نے تسی مسجد دے بوئے اگے بھیک منگدے پے جی آخے انج کر کے کپڑا ہٹایا نا کالی چادر سی اما اتنے انج کر کے ہٹا کے نا تے ایتھے انج کر کے نا خارش دے زخم تے پانی وگدا پیا بریال رو کے آندی ہے کہ مینوں خارش ہے تے میرے پتر تے پوترے دوترے میرے تو نفرت کردے نے میں جڑے پانڈے نو ہاتھ لا دیواں او پانڈے نو ہاتھ نہیں لاوندے تے مینوں گھروں باہر کڈ دیندے نے میں رات کدے کسے کول گزارنی 5 پتراں دی ماں بھیک منگدی پھردی میں مڑ اماں کول نیڑے ہو کے پوچھا میں کھما جی کسے پتر نو تعلیم دتی سی دین والی قرآن والی آخر نہیں پتر میں تے وڈ چک تے بھی پتراں نو سکول پڑھاندی رہی ہوں لوکاں دے بانڈے مانج کے میں پتراں نو سکول پڑھاندی رہی ہوں بھی چلو کدھرے لگ جان کوئی انہاں دے روزی دا سلسلہ ٹکر پانی دا بن جائے میں آکھیا ماں یہودی ماں کی اونوں تاں پتہ ہی کوئی ماں ہوندی کی ہے انگریز ماں تے بیوی دا لحاظ کوئی نہیں کردا او دے نزدیک ماں بیوی دا کوئی فرق نہیں او سور شوق نال کھاندا ہے او پیشاب پخانہ کرے استنجا نہیں کردا باقی پلیتی دی تمیز کو نہیں موتر اپنا کڈ کے چٹن لگ پیندا ایڈی کتی قوم ہے انگریز جدو ساری نسل انہاں مگر چلے گی تے مڑ صفتاں باید بستانی اے تو انہاں دیاں تعلیماں تے ذمہ پڑھا کے تے سارا کچھ کرا کے تے موڑا نے بھی راتی سما تے پانی دا پیالہ لے کے باید بستانی جی اما دی سراندی کھڑا رہا ہے ایویں میرا پتر کھڑوتا ہوئے اور تیرے انہیں بڑھاپے نو ویکھ کے تے وچ سپرے پا کے پیامنا بھی روز دوائی دی جان چھٹے میرے کول
تو رونا ہے دوائیاں تے رونا ہے پانی دے پیالیاں نو. اینو تعلیم دے نا مصطفیٰ دے یاراں والی. حضرت ابو ہریرہ اما کولو کٹیندے بھی پے نے, مار بھی کھاندے پے نے تے نالے رسول دا کلمہ بھی پڑھدے پے نے. اما نے منجی جو دھپے پا لی, اما نے دھپے منجی پا لی تو انہیں آخیا پتر میں دھپے بھوکی پیاسی مر جاسا, میں انہاں چر نہ کھانا نہ پینا نہ چھاویں بہنا جنہ چر نبی دا کلمہ نہ چھڈے گا. انہیں آخیا اما تو مرنی گوارا ہے لیکن رسول دا بوہا نہیں چھڈا جاندا. دل چ درد سی, دل چ درد جو سی رسول دی محبت دا تے ماں دی قدر دا پتہ سی. روندے حضور دی بارگاہ چ آئے, سرکار فرمایا ابو ہریرہ روندا کیوں؟ یا رسول اللہ روندا تاں پیا اج اما روس پئی. ادھر اما نے بھی آخیا نے بھی رسول نہیں چھٹدا, ادھر مڑ ماں دا درد بھی سی. سونے دسیا سی ماں کی ہوندا ہے تے آپ رون لگ پے کملی والیا ماں روس پئیے. تے آپ نے فرمایا کی آندی حضور آندی ہے یا نبی چھڈ یا مینوں چھڈ. سونے ابو ہریرہ تو کی فیصلہ کیتا؟ لکھاں ماواں ہن کملی والیا تیرے جوڑیاں تو وار چھڈاں. لکھاں ماواں ہن کملی والیا تہاڈی عزت تو قربان کر دیواں. تے پھر روندا کیوں ہے؟ حضور روندا تاں پیا ماں جو ہوئی میری ماں جو ہوئی. سونے دعا چا کر جی میرے تے کرم چا کیتا میری اماں تے بھی کر دے. جی دلہ دے ہاتھ سونے نبی چکے نے تے ابو ہریرہ دوڑ پے نے, دوڑ دے جا رہے نے. یاراں پوچھیا ابو ہریرہ کی ہویا ہی؟ آخے میں نسدا جانا گھر پہ جانا میں پتہ کراں میرے نبی دی دعا گھر پہلو پہنچ دی. ابو ہریرہ گھر پہلو پہنچدا ہے. گئے تے کنڈی کھڑکائی, من تکل بابا کون ہے بوئے تے آن والا؟ انا ابو ہریرہ اما تیرا پتر ابو ہریرہ آیا ہے. پتر کھلو جا میں آنی ہاں. ماں کنڈی کھولی تے نال نبی دا کلمہ پہ پڑے. ہے ماں نال پیار سونا دسدا ہے, خدا دسدا ہے, قرآن دسدا ہے, پیو دا ادب خدا. کملی بلا تو یہودیاں بوا تا جڑا ماں دے اوتے چڑھ جاوے تے ماسا تمیز نہ کرے اون دے بنے گل کے اولاد نو آنا بھی میرا ادب تعظیم کرے. ایویں آدھی عقل دا علاج کرا جا کے جنوں تمیز ہی کوئی نہیں ماں دی عزت کی ہے, یا کی ہے, غیرت کی ہے, شرم کی ہے. اون دے کول تو امید رکھی بیٹھا ہے میری قدر کرے گا, میں بڈھا ہو سکدا میرا بڑھاپا بن کے میری سہارا بن کے میرا سوٹی لے کے نال چلے گا, نہیں چل سکتا. اس وجہ نال آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, کل نہ مانیں گے قیامت میں گھر تو مان گیا. مسئلہ پوچھ دین بیلی کہ مولوی صاحب ایس دور چ پیراں دے گھر چ پردے نہیں رہے تے ساڈیاں دیاں بہناں جو ٹوپی والا برقع کرن گیاں یا گھر چ بہن گیاں چادر چار دیوار چ لوکی مذاق کرن گے. کملیا تینوں زمانہ مذاق کرے کی تیرے تے روڑی دا گند بھی سٹے, تینوں تے سینہ چوڑا کر کے آکھنا چاہیے جے کر یار دے نام دا ملے مینا. میاں وارث شاہ فرماندے نے جے کر یار دے نام دا ملے مینا جھولی پا لئیے تھلے چھٹیے نا, جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا. اچھا تینوں جو سارا جگ تانے تے مینے مارے تے زہرا دا بابا خوش ہوئے, سارے جو تینوں پیڑا پیڑا تے گندا گندا تے برا برا آکھن, عزت بھی بچ جاوے تے نبی بھی راضی ہو جاوے تے تینوں جلیا اور چاہیے کی. دوجی ایک منت نال عرض کراں گا, نسلی کتی ہوئے تے سنگڑی مار کے کلے تے بنی ہوندی, چنگی کھوتی ہوئے تے کلے تے بن تے رکھ دین, بلکہ جتی بھی ہوئے تے کئی بیلی چوک تے گوڈے تھلے رکھ لیندے. میں پمپ تے پیشاب کیتا ہے, پمپ تے رستے چاندیا تے اس دی ٹوٹی دے اتوں انج کر کے لا کے نہ انج کر کے لویا پتری لا کے کل ٹھوکے سن, پمپ تے پیشاب کیتا ہے. نماز پڑھن لگیا تے اس ٹوٹی دے اتوں پتری لا کے کل ٹھوکے کھڑے سن. میں آخیا ٹوٹی لیلن دی لوہے دی نہیں سی, لیلن دی ٹوٹی 50-60 دی 100 دی تو اتوں 2-2 3-3 کل تے 100 دی پتری ٹھوکی کھڑی. کیوں؟ مڑ میں سوچیا بھی اتنے تو جان چ ٹوٹی نہیں چھڈ دے, چھڈ ٹوٹی نو 20 دا گلاس ہوندا لیلن دا, اونوں مورا کر کے سنگڑی لگا تے نال کولر دے ٹنگیا کھڑا ہوندا تے ماتا مسلمان لیلن دا گلاس ٹھوک ل جاوے ایویں تے دھی اب بول تے صحیح ہے جنا. عزت بیوی ماں بہن اینو سنگڑی دی لوڑ کوئی نہیں, گلاس لب جاندا ہے, جتی لب جاندی ہے, کھوتی لب جاندی ہے, کتی لب جاندی. میں تیرے پیراں تے پگ رکھاں گا, عزت ایک وار گئی دوبارہ نہیں لگی. ہاں ایک وار گئی کدے
اے گلاں ساڈیاں مولویاں پیراں نوں چنگیاں نہیں لگدیاں. وہ آندے نے کون پہ آندا کہ چشتی اکھے آ جاؤ راں آ جاؤ راں کی اکھے پردے تے ادب تو غیرت تو سوا گل ہی کوئی نہیں کردے گل ہی انہاں نوں کوئی نہیں آندی. جیڑا سودا مکیا ہوئے نا وہی دکاندار نوں لیاونا چاہیے.